محتاج نہیں۔ جتھے جتھے پنجابی بولی جاندی ہے، پنجابی پڑھی جاندی ہے یا پنجابی نوں پیار کرن والے جی نیں، اوہناں چوں کون بابا غلام حسین ندیم قادری دے ناں توں نہیں واقف؟ سمندری توں تشریف لیائے نیں۔ بابا جی نوں اسیں جی آیاں نوں آکھدے آں اپنے چوتھے لائلپور پنجابی سلیکھ میلے وچ۔ ساڈے نال ہون گے بہت اچھے شاعر، لائلپور دی دھرتی نال ہی ایہناں دا تعلق ہے۔ ایہناں دیاں کتاباں جیہڑیاں چھپیاں، اوہناں نوں نہ صرف پاکستان وچ، ہندوستان وچ، پوری دنیا وچ سراہیا گیا۔ بڑی سچجی نویں نظم دے بہت اچھے شاعر، میری مراد انجم سلیمی جی، لائلپور دیاں ادبی تقریبات دا منہ مہاندرا۔ انجم سلیمی جی ہوراں نوں اسیں جی آیاں نوں آکھدے ہاں۔ بابے بلھے شاہ دے ہی شہر توں، بلکہ اوہناں دے گراں توں تشریف لیائے نیں اور ساڈے دلاں دی دھڑکن نیں، پنجابی ادب دا اک چمکدا دمکدا ستارہ، میری مراد صابر علی صابر۔ اسیں اوہناں نوں جی آیاں نوں آکھدے ہاں۔ اوہ جتھے کدھرے وی ہے نیں، اوہ سٹیج تے تشریف لیاون۔ صابر علی صابر۔ شیخوپورہ توں تشریف لیائی ساڈی اک بھین، بہت سچجی شاعرہ، اور ایہناں دا بہت سارا کم ہے لوک ادب دے حوالے نال۔ ایہناں دی کتاب چھپی بولیاں دی، اور اس توں بعد ایہناں دی اپنی شاعری دی کتاب چھپی شیشہ۔ میری مراد طاہرہ سراج جی۔ اسیں اوہناں نوں جی آیاں نوں آکھدے ہاں۔ لائلپور دی دھرتی توں اک ہور خوبصورت لب و لہجے دی شاعرہ اور پنجابی ادب وچ اک وکھری پچھان رکھن والی شاعرہ، کندھ عثماناں تیک ایہناں دی کتاب چھپی اور بارڈر پار وی ایہناں دی شاعری جیہڑی ہے اوہ مانی گئی، سنی گئی۔ میری مراد بشریٰ ناز صاحبہ۔ بہت اچھے شاعر، بہت اچھے گیتکار، بہت اچھے انسان، لائلپور دی دھرتی ڈجکوٹ توں ایہناں دا تعلق، پر FM 103 اور لاہور ایہناں دے ایسا ہڈاں وچ رچیا کہ لاہوریے بن کے رہ گئے۔ میری مراد مشہور گیت شکر ونڈارے دے خالق افضل ساحر جی۔ اسیں اوہناں نوں جی آیاں نوں آکھدے ہاں، افضل ساحر جی۔ اور ہن ساڈے پنجاب دی شان اور ہتھیں محنت کر کے کھان والے مزدوراں، کساناں دی جیہڑی جذبات دی جیہڑی اوہ قدر کردے نیں، اپنیاں لکھتاں وچ پیش کردے نیں۔ اج دے محفل مشاعرہ دی صدارت وی کر رہے نیں اور نہ صرف پوری دنیا وچ ساڈے پنجاب دی پنجابی شاعری دا وڈا منہ مہاندرا نیں۔ اسیں اوہناں نوں جی آیاں نوں آکھدے ہاں، تالیاں نال استقبال کرو، ساڈے وڈکے نیں، بہت اچھے شاعر بابا نجمی جی۔ بابا نجمی جی نوں اسیں جی آیاں نوں آکھدے ہاں جی۔ ساڈے اک ہور دوست شاعر خانیوال توں تشریف لیائے نیں، اسیں اوہناں نوں وی جی آیاں نوں آکھدے ہاں، ندیم ناجد۔ اعجاز اسیر صاحب اگر بیٹھے نیں تے اوہ وی سٹیج تے تشریف لیاون۔ بڑے خوبصورت شاعر نیں، لیکن کدھرے نظر نہیں آئے۔ اگر کدھرے بیٹھے نیں تے اوہ وی سٹیج تے تشریف لیاون۔ شکرگڑھ دی دھرتی توں پنجابی زبان و ادب دا جھنڈا چکن والے، ایہناں دے والد صاحب وی بہت بڑے شاعر نیں پنجابی دے، خود وی بہت اچھے شاعر نیں، کالم وی لکھدے نیں، کہانی وی لکھدے نیں۔ نوجوان نسل دا نمائندہ شاعر، میری مراد احمد نعیم ارشد۔ اسیں ایہناں نوں جی آیاں نوں آکھدے ہاں، ایہہ وی سٹیج تے جیہڑا تشریف لیاون۔ ساڈے اک ہور دوست جیہڑے اسلام آباد توں تشریف لیا رہے نیں، اجے تک ایتھے اپڑے نہیں، اوہ جوں ہی آندے نیں اسیں اوہناں نوں جی آیاں نوں آکھاں گے۔ میر تنہا یوسفی صاحب، اوہ جوں ہی ایتھے آندے نیں اسیں اوہناں نوں سٹیج تے بلا لواں گے۔ اگر اوہ پہنچ گئے نیں تے اوہ سٹیج تے تشریف لے آون۔ ایہہ وحید رضا جی نوں کوئی دوست جیہڑا تھوڑا جیہی رہنمائی کر کے اپر سٹیج تے چڑھا دیوے۔ کنگن پور توں تشریف لے آئے نیں، بہت اچھے شاعر نیں غزل دے، نویں پنجابی غزل دا منہ مہاندرا نیں۔ اسیں ایہناں نوں جی آیاں نوں آکھدے ہاں۔ ساڈے جنے وی اچیچے پروہنے ساڈے سامنے بیٹھے نیں، جنہاں دے میں ناں نہیں وی جاندا، اوہناں ساریاں دا اسیں سواگت کردے ہاں، اوہناں نوں جی آیاں نوں آکھدے ہاں کہ اوہ ہر وار ساڈے اس میلے نوں جیہڑا اوہ رونق بخشدے نیں۔ ساڈے اک ہور دوست شاعر بیٹھے نیں ایتھے، مصطفیٰ انور جی، اوہناں نوں وی اسیں جی آیاں نوں آکھدے آں کہ اوہ وی سٹیج تے تشریف لے آون۔ مصطفیٰ انور جی۔ کردے شروع؟ ہن کہہ تا۔ چوتھے لائلپور پنجابی سلیکھ میلے دا اسیں مشاعرے دا باقاعدہ آغاز کردے آں۔ اس توں پہلاں میں اوہناں سب دوستاں دا، اوہناں سب پارٹنرز دا بہت مشکور آں جنہاں نے ساڈے نال ساتھ ساتھ رلت کیتی اور اس میلے نوں کامیاب بنایا۔ کل اس دی اوپننگ وچ وی بہت سارے دوست جیہڑے نیں اوہ باہر دے ملکاں توں وی تشریف لیائے، جیویں مظہر ترمذی صاحب یا ڈاکٹر این منفی صاحبہ کینیڈا توں تشریف لے کے آئیاں۔ انج ای اج پورا دن مختلف سیشنز ہوندے رہے پنجابی زبان دے ودھا لئی، پنجابی زبان تے اوہدے مستقبل لئی، تے اس وچ وی جنے وی لوک اوہناں نے رلت کیتی، اسیں اوہناں ساریاں دے بہت مشکور آں۔ ساڈے میڈیا پارٹنرز وچ شامل سن روزوار امن اخبار، اس توں وکھ مست ایف ایم 103، ڈیئر ٹی اور پنجاب لوک سجاگ، فیصل آباد آرٹ کونسل اور ککنس آرگنائزیشن ہر سال ورھے وار اس میلے نوں جیہڑی سجاندی ہے۔ اس مشاعرے نوں اور اس دی پوری جیہڑی کوریج ہے، اوہ تسیں یوٹیوب تے پنجابی لہر دے چینل توں وی پوری دنیا وچ اس ویلے ویکھی جا رہی ہے۔ اسیں جتھے جتھے وی پنجابی وسن والے سانوں ویکھ رہے نیں، اسیں اوہناں ساریاں نوں جی آیاں نوں آکھدے آں اور امید کردے آں کہ اوہ ساڈے نال ساڈے آخری شاعر تک، بابا نجمی تک ساڈا ساتھ دیون گے تے تسیں وی ساڈا ساتھ دیوو گے۔ تے اسیں باقاعدہ مشاعرے دا آغاز کردے آں میاں محمد بخش دے کلام توں۔ تے میں بینتی کراں گا ندیم ناجد ہوراں اگے کہ اوہ دو تن شعر سانوں سیف الملوک دے سنان، تاکہ اسیں اس توں بعد باقاعدہ طور تے اس محفل مشاعرہ دا آغاز کر سکیے۔ ندیم ناجد جی پڑھن گے سیف الملوک وچوں میاں محمد بخش دے کجھ شعر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی سلیکھ میلہ اور اس کی انتظامیہ کا بے حد ممنون ہوں۔ کچھ دوست جانتے ہیں، سوری، وہ پنجابی بولو جی۔ سوری، سوری، میں کیونکہ ایتھے فیصل آباد اج آیا ہویا ساں تے میرا ارادہ بنیا کہ یار مشاعرہ بڑا سوہنا ہے تے چلو جا کے اسیں مشاعرہ سندے آں۔ تے ایہہ دوستاں دی مہربانی ہے کہ ایتھے مینوں ایڈے وڈیاں لوکاں چ مینوں بیٹھن دا موقع دتا تے دو تن شعر تہاڈی گزارش نذر کراں گا۔ میرا مرشد اچا او تے میں اچیاں دے سنگ لائی۔ صدقے جاواں او انہاں اچیاں توں میں، جنہاں نیویاں نال نبھائی۔ صدقے جاواں او انہاں اچیاں توں میں، جنہاں نیویاں نال نبھائی۔ خس خس جنہاں او قدر نہ میرا اتے صاحب نوں وڈیائیاں۔ او میں گلیاں دا روڑا کوڑا، محل چڑھایا سائیاں۔ او میں گلیاں دا او روڑا کوڑا، محل چڑھایا سائیاں، لے او یار حوالے رب دے۔ اتے میلے چار دناں دے، اوس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے، اس دن عید او مبارک ہوسی، او جس دن فیر ملاں گے۔ شکریہ۔ واہ واہ۔ ایہہ سن ندیم ناجد، میاں محمد بخش دا کلام بڑے سچجے ڈھنگ نال ترنم وچ سنا رہے سن۔ جیویں کہ محفل مشاعرے دی روایت ہے کہ سب توں پہلے سٹیج سیکرٹری اپنی کوئی نظم یا غزل سناندا ہے، تے میں اپنے کلام توں تھوڑا شروع کردا اج دا مشاعرہ۔ دو نظماں نیں چھوٹیاں، اوہ سنانا کہ نظم ہے جی ٹیشن تے۔ کہ اکھاں وچ ہڑھ اتھراں دا، اکھاں وچ ہڑھ اتھراں دا، ہونٹھاں اپر چپ دے تالے۔ اکھاں وچ ہڑھ اتھراں دا، ہونٹھاں اپر چپ دے تالے۔ آسے پاسے دکھ دی ولگن، پیریں بھردے پھس دے چھالے۔ اے پر فیر وی اڈ پڑ جانے، ٹیشن تے ہتھ ہلدے رہ گئے، دو دل ملدے ملدے رہ گئے۔ مہربانی، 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 مہربانی۔ اک ہور نظم ہے گل، کہ گل ویاہنی سوکھی نہیں سی، گل ویاہنی سوکھی نہیں سی، کچی عمر دے پک نے مینوں ہور وی کچیاں کیتا۔ گل ویاہنی سوکھی نہیں سی، کچی عمر دے پک نے مینوں ہور وی کچیاں کیتا۔ میرے حصے دی دھپ نے مینوں گھٹ گھٹ کر کے پیتا۔ کی دساں تے کس طرح دساں میرے نال جو ہوئی، نکے منہ چوں وڈی گل وی سن سکدا اے کوئی۔ مہربانی، مہربانی۔ کی دساں تے کس طرح دساں میرے نال جو ہوئی، نکے منہ چوں وڈی گل وی سن سکدا اے کوئی۔ دنیا تیرے دکھ نے مینوں کھل کے رون نہیں دتا، دنیا تیرے دکھ نے مینوں کھل کے رون نہیں دتا، کم سنی دے روگ نے مینوں وڈیاں ہون نہیں دتا۔ دنیا تیرے دکھ نے مینوں کھل کے رون نہیں دتا، کم سنی دے روگ نے مینوں وڈیاں ہون نہیں دتا۔ بڑی مہربانی جی۔ اسیں اج دے اپنے پہلے جیہڑے شاعر نیں ساڈے لائلپور دھرتی توں، الطاف بابر جی ہوراں اگے میں درخواست کراں گا کہ اوہ سٹیج تے آون تے اپنا کلام سناون۔ بہت اچھے شاعر نیں، ایہناں دا احساس جیہڑا ہے اوہ آپ ہی تہاڈے نال سانجھا کردے نیں۔ الطاف بابر جی۔ جی سر، اجازت؟ دیکھ ہی نہیں رہے۔ اکھیاں کھارے سفنے ویکھے۔ اکھیاں کھارے سفنے ویکھے، کرماں مارے سفنے ویکھے۔ اکھیاں کھارے سفنے ویکھے، کرماں مارے سفنے ویکھے۔ رانجھا تخت ہزارہ چھڈ کے، مجھاں چارے سفنے ویکھے۔ رانجھا تخت ہزارہ چھڈ کے، مجھاں چارے سفنے ویکھے۔ جنھے میری نیندر سونا، جنھے میری نیندر سونا، میرے سارے سفنے ویکھے۔ جنھے میری نیندر سونا، میرے سارے سفنے ویکھے۔ بہت مہربانی جی۔ جنھے میری نیندر سونا، میرے سارے سفنے ویکھے۔ اپنے ولوں پھکا کر کے چھڈ آیاں۔ دنیا نوں میں پچھاں کر کے چھڈ آیاں۔ اپنے ولوں پھکا کر کے چھڈ آیاں، دنیا نوں میں پچھاں کر کے چھڈ آیاں۔ اوہنے میرے وڈے پن نوں مدھیا سی، میں وی اوہنوں نکا کر کے چھڈ آیاں۔ اوہنے میرے وڈے پن نوں مدھیا سی، میں وی اوہنوں نکا کر کے چھڈ آیاں۔ شیشے وچوں سفنے پنگھرن لگ پئے سن۔ شیشے وچوں سفنے پنگھرن لگ پئے سن، شیشے نوں میں پٹھا کر کے چھڈ آیاں۔ شیشے نوں میں پٹھا کر کے چھڈ آیاں۔ گھاٹے وادھے تے ہن سائیاں تیرے نیں، میں تے جو وی کیتا کر کے چھڈ آیاں۔ باہروں بولے اندروں چپ، اندروں چیکے باہروں چپ۔ باہروں بولے اندروں چپ، اندروں چیکے باہروں چپ۔ ڈردے اچا ساہ نہ لئیے، اک تے نھیرا اتوں چپ۔ ڈردے اچا ساہ نہ لئیے، اک تے نھیرا اتوں چپ۔ جیبھ لئی اکھر لبھن ٹریاں، جتھوں پھولاں اتھوں چپ۔ جیبھ لئی اکھر لبھن ٹریاں، جتھوں پھولاں اتھوں چپ۔ رب وی خبرے بت اے کوئی، جو وی پچھو اگوں چپ۔ رب وی خبرے بت اے کوئی۔ شکریہ۔ رب وی خبرے بت اے کوئی، جو وی پچھو اگوں چپ۔ اوہ وی میرے ولوں چپ اے، میں وی اوہدے ولوں چپ۔ واہ جی واہ، بہت اچھے۔ ایہہ سن الطاف بابر جی، جیہڑے اپنا احساس تہاڈے نال سانجھا کر رہے سن۔ ہن فیصل آباد دی اک دھی، پورے پنجاب وچ ایہناں دی جیہڑی کتاب جس نوں بہت سراہیا گیا، کندھ اسماناں تیک، میری مراد بشریٰ ناز صاحبہ۔ بشریٰ ناز صاحبہ اپنا جیہڑا اے اوہ شاعری جیہڑی اوہ ساڈے سامنے رکھن گیاں۔ اچے ہوون خاطر دار ضروری اے۔ اچے ہوون خاطر دار ضروری اے۔ دار تے اپڑن لئی انکار ضروری اے۔ اچے ہوون خاطر دار ضروری اے۔ دار تے اپڑن لئی انکار ضروری اے۔ پیار محبت جے رکھنا ای دنیا وچ، پیار محبت جے رکھنا ای دنیا وچ، ہر بستی وچ اک فنکار ضروری اے۔ پیار محبت جے رکھنا ای دنیا وچ، ہر بستی وچ اک فنکار ضروری اے۔ سفنے اج فیر زہراں گھولن لگ پئے نیں۔ سفنے اج فیر زہراں گھولن لگ پئے نیں۔ اکھاں تے جگراتے ڈولن لگ پئے نیں۔ تے لگدا اے ہن سانجھ سلامت نہیں رہنی۔ لگدا اے ہن سانجھ سلامت نہیں رہنی۔ سجن وکھی وچوں بولن لگ پئے نیں۔ لگدا اے ہن سانجھ سلامت نہیں رہنی۔ سجن وکھی وچوں بولن لگ پئے نیں۔ جدوں مینوں تکدا اے، قسمیں ساہواں ڈکدا اے۔ جدوں مینوں تکدا اے، قسمیں ساہواں ڈکدا اے۔ جھوٹا سچا ہوون دے لئی میریاں قسماں چکدا اے۔ جھوٹا سچا ہوون دے لئی میریاں قسماں چکدا اے۔ تے جگ تے جنا رولا اے، رولا سارا نکدا اے۔ جگ تے جنا رولا اے، رولا سارا نکدا اے۔ اچن چیت نہ آیا کر، بندہ مر وی سکدا اے۔ اچن چیت نہ آیا کر۔ شکریہ سر، شکریہ۔ شکریہ جی، شکریہ۔ اچن چیت نہ آیا کر، بندہ مر وی سکدا اے۔ شکریہ۔ واہ جی واہ! ایہہ سن بشریٰ ناز صاحبہ۔ اس دوران اسلام آباد توں تشریف لیائے نیں پنجابی دے وڈے ناول کار، کہانی کار، شاعر، محقق، نقاد، میری مراد میت تنہا یوسفی جی۔ اسیں اوہناں نوں چوتھے پنجابی لائلپور سلیکھ میلے دے اس سیگمنٹ وچ، مشاعرے وچ جی آیاں نوں آکھدے ہاں۔ تے بشریٰ ناز صاحبہ توں بعد ساڈے اک ہور سجن متر شاعر ساڈے کول موجود نیں، پاکستان پنجابی ادبی سنگت دے سیکرٹری وی نیں اور بہت اچھے مقرر، بہت اچھے شاعر، سماجی کارکن وی نیں۔ میری مراد اعظم ملک جی۔ اوہناں اگے بینتی کراں گا کہ اوہ آون تے اپنا کلام جیہڑا اے اوہ سروتیاں نوں سناون۔ اعظم ملک جی۔ جناب صدر دی اجازت نال۔ گھولن وساں، گھولن وساں لوکی شہراں باراں دے، گھولن وساں لوکی شہراں باراں دے، سپاں جیہے کردار نیں ایتھے یاراں دے۔ گھولن وساں لوکی شہراں باراں دے، سپاں جیہے کردار نیں ایتھے یاراں دے۔ ہن تے اس وستی دا رب ای راکھا اے، ہن تے اس وستی دا رب ای راکھا اے، نیتاں دے وچ کھوٹ نیں پہرے داراں دے۔ ہن تے اس وستی دا رب ای راکھا اے، نیتاں دے وچ کھوٹ نیں پہرے داراں دے۔ جاون والے نیندر نال ای لے گئے نیں، جاون والے نیندر نال ای لے گئے نیں، اکھیاں وچ جگراتے نیں دلداراں دے۔ تے شعر دیکھیو جی، کنیاں سچیاں چنیاں پیریں رُلیاں نیں، کنیاں سچیاں چنیاں پیریں رُلیاں نیں، شملے اجے وی اچے نیں سرداراں دے۔ کنیاں سچیاں چنیاں پیریں رُلیاں نیں، شملے اجے وی اچے نیں سرداراں دے۔ ویر ورودھ تے نفرت اتاں چائیاں نیں، ویر ورودھ تے نفرت اتاں چائیاں نیں، کد آون گے خبرے موسم پیاراں دے۔ تے بے فیضاں چوں کی لبھدے او اعظم جی، بے فیضاں چوں کی لبھدے او اعظم جی، اکاں تے نہیں لگدے پھل اناراں دے۔ بے فیضاں چوں کی لبھدے او اعظم جی، بے فیضاں چوں کی لبھدے او اعظم جی، اکاں تے نہیں لگدے پھل اناراں دے۔ بڑی مہربانی۔ ایہہ غزل جی کہ لائلپور دے لوکاں لئی خاص طور تے۔ دعوے کر کے یاری دے، دعوے کر کے یاری دے، مڑ نہیں یار وساری دے۔ دعوے کر کے یاری دے، مڑ نہیں یار وساری دے، یا تے ساری کھیڈ مکا، نہیں تے سانوں واری دے۔ یا تے ساری کھیڈ مکا، نہیں تے سانوں واری دے۔ دل جرمانے بھردا اے، دل جرمانے بھردا اے، اکھ دی کارگزاری دے۔ تے درشن دارو منگدے نیں، درشن دارو منگدے نیں، روگی عشق بیماری دے۔ تے رنگ حیاتی بدلے گی، رنگ حیاتی بدلے گی، آ کے ہتھ للاری دے۔ تے کنے مطلب کڈھے نیں، کنے مطلب کڈھے نیں لوکاں کندھ اساری دے۔ کنے مطلب کڈھے نیں لوکاں کندھ اساری دے۔ تے بہت شکریہ جی۔ اک نظم دے کجھ شعر جی کہ سنیا اے کہ سلیکھ میلے چ نظم وی سنائی جا سکدی اے، ایڈے سوہنے سنن والے نیں۔ تے اک نظم کہ ساڈی ادھ پچدھی ہوند اے، ساڈی ادھ پچدھی ہوند اے، ساڈے کچے نقش نگار۔ ساڈی ادھ پچدھی ہوند اے، ساڈے کچے نقش نگار۔ اسیں نویاں کھیڈاں کھیڈدے، اسیں ٹردے اکھاں بھار۔ اسیں نویاں کھیڈاں کھیڈدے، اسیں ٹردے اکھاں بھار۔ ساڈے گل وچ پھاہا عشق دا، ساڈے گل وچ پھاہا عشق دا، اسیں بول جو بیٹھے سچ۔ ساڈی اکھیں سرما نجف دا، ساڈی گرتی وچ دھمال۔ ساڈی اکھیں سرما نجف دا، ساڈی گرتی وچ دھمال۔ اسیں اندروں پکے پیڈڑے، سانوں لوکی سمجھن بال۔ اسیں اندروں پکے پیڈڑے، سانوں لوکی سمجھن بال۔ اج اعظم ناں پئے رکھدے ایتھے بونیاں ورگے لوک۔ اج اعظم ناں پئے رکھدے ایتھے بونیاں ورگے لوک، ساڈے وکھرے کم جہان توں، ساڈے ون سونے روگ۔ ساڈے وکھرے کم جہان توں، ساڈے ون سونے روگ۔ تے اک نکی نظم جی، فیر اجازت، کہ مینوں ونھیاں جگ دے طعنیاں، مینوں ونھیاں جگ دے طعنیاں، میرا اندر لیرو لیر۔ مینوں ونھیاں جگ دے طعنیاں، میرا اندر لیرو لیر۔ مینوں قولاں قیدی کر لیا، مینوں رسماں چھڈیا چیر۔ مینوں قولاں قیدی کر لیا، مینوں رسماں چھڈیا چیر۔ میں ادھو رانی ہو گئی، مینوں دوجی وار بنا۔ میرے دل جیون دے چاء، میرے دل جیون دے چاء۔ جتھے بہندے پا گل وکڑی، میں ادھو رانی ہو گئی، مینوں دوجی وار بنا، میرے دل جیون دے چاء۔ جتھے بہندے پا گل وکڑی، آ اوسے تھاں تے اج۔ جتھے بہندے پا گل وکڑی، آ اوسے تھاں تے اج۔ مڑ کعبہ تکیے عشق دا، مڑ کریے رل مل حج۔ مڑ تکیے کعبہ عشق دا، مڑ کریے رل مل حج۔ اج مار کے سد ویراگ دے، میری اجڑی جھوک وسا، میرے دل جیون دے چاء، میرے دل جیون دے چاء۔ میرے نک وچ نتھلی ریجھدی، نہیں بھوئیں تے ٹکدے پیر۔ میرے نک وچ نتھلی ریجھدی، نہیں بھوئیں تے ٹکدے پیر۔ کناں دے جھمکے آکھدے، جھٹ ٹھہر او ویلیا ٹھہر۔ مینوں اعظم جے نہیں تکنا، میرا جوبن کیہڑے بھا؟ میرے دل جیون دے چاء، میرے دل جیون دے چاء۔ اک بولی انجم سلیمی ہوراں لئی تے فیر اجازت جی، کہ اوہنے میرے ول مکھ پرتایا، اوہنے میرے ول مکھ پرتایا، میں ویکھ لیا دن چڑھدا۔ اوہنے میرے ول مکھ پرتایا، میں ویکھ لیا دن چڑھدا۔ اسیں عزتاں دے بوہڑ اگائے، اسیں عزتاں دے بوہڑ اگائے، مڈھاں تھلے دھیاں نپ کے۔ بڑی مہربانی۔ واہ واہ۔ ایہہ سن اعظم ملک جی، جیہڑے اپنی شاعری سانوں سنا رہے سن۔ ہن ساڈے نال ہون گے جی اگلے شاعر، بہت سچجے شاعر، میری مراد مصطفیٰ انور جی۔ اوہناں اگے درخواست کراں گا کہ اوہ آن کے اپنا کلام سنان۔ مصطفیٰ انور جی میاں چنوں توں تشریف لے آئے نیں جی۔ تن شعر جی، سارے استاداں دے پیراں چ رکھدیاں ہویاں۔ اپنی آئی تے آیا رات قلندر وی، اپنی آئی تے آیا رات قلندر وی، جھلیاں بھر بھر منیا بیٹھ سمندر وی۔ اپنی آئی تے آیا رات قلندر وی، جھلیاں بھر بھر منیا بیٹھ سمندر وی۔ آل دوال وی اگاں لگیاں ہوئیاں نیں، دیوا بلدا چھڈ آیا واں اندر وی۔ آل دوال وی اگاں لگیاں ہوئیاں نیں، آل دوال وی اگاں لگیاں ہوئیاں نیں، دیوا بلدا چھڈ آیا واں اندر وی۔ اج مے خانے وچ وی ڈانگاں چلیاں نیں، ایہو چھنج مسیتے ایہو مندر وی۔ اج مے خانے وچ وی ڈانگاں چلیاں نیں، ایہو چھنج مسیتے ایہو مندر وی۔ سر، دو شعر۔ سچیا سائیاں، ایدھر ویکھ دہائی اے۔ سچیا سائیاں، ایدھر ویکھ دہائی اے، جھوٹھیاں رباں جگ تے انھی پائی اے۔ سچیا سائیاں، ایدھر ویکھ دہائی اے، جھوٹھیاں رباں جگ تے انھی پائی اے۔ جنی لوڑ اے ننگ دھڑنگے جثیاں دی، اونے دی تے حاکما تیری ٹائی اے۔ جنی لوڑ اے ننگ دھڑنگے جثیاں دی، اونے دی تے حاکما تیری ٹائی اے۔ غزل دے چند شعر۔ اپنا سر میں ایہہ گل سوچ کے چکیا نہیں۔ اپنا سر میں ایہہ گل سوچ کے چکیا نہیں، اجے تے اگلا لہو ڈانگاں توں سکیا نہیں۔ اپنا سر میں ایہہ گل سوچ کے چکیا نہیں، اجے تے اگلا لہو ڈانگاں توں سکیا نہیں۔ زہر وی اوہنے انج تلی تے رکھیا اے، چسکے لے لے چٹ گیا واں، تھکیا نہیں۔ زہر وی اوہنے انج تلی تے رکھیا اے، چسکے لے لے چٹ گیا واں، تھکیا نہیں۔ تیرا دتا دکھ وی ددھ پت ورگا اے، تیرا دتا دکھ وی ددھ پت ورگا اے، جگ توں بہت لکویا اے پر لکیا نہیں۔ تیرا دتا دکھ وی ددھ پت ورگا اے، جگ توں بہت لکویا اے پر لکیا نہیں۔ بابا جی دے پیراں چ اک شعر کہ کورٹ کچہری کھا گئے ستویں پیڑھی وی، کورٹ کچہری کھا گئے ستویں پیڑھی وی، پیڑھی جنی تھاں دا رولا مکیا نہیں۔ کورٹ کچہری کھا گئے ستویں پیڑھی وی، پیڑھی جنی تھاں دا رولا مکیا نہیں۔ اینی بے تکیائی کیتی لوکاں نے، اینی بے تکیائی کیتی لوکاں نے، ملماں کی اس پھٹ تے لون وی بھکیا نہیں۔ اپنا سر میں ایہہ گل سوچ کے چکیا نہیں، اجے تے اگلا لہو ڈانگاں توں سکیا نہیں۔ اجازت ہووے تے دو چار شعر۔ خوشحالی دا انج دلاسا دتا اے، خوشحالی دا انج دلاسا دتا اے، حاکم نے ہر ہتھ وچ کاسا دتا اے۔ سونہہ ہنجواں دی سانوں ساڈے آگو نے، چیکاں توں وی بھیڑا ہاسا دتا اے۔ سونہہ ہنجواں دی سانوں ساڈے آگو نے، چیکاں توں وی بھیڑا ہاسا دتا اے۔ باہروں اچا رقبہ دتا ویراں نے، گھر ونڈیا تے نیواں پاسا دتا اے۔ باہروں اچا رقبہ دتا ویراں نے، گھر ونڈیا تے نیواں پاسا دتا اے۔ لگیا جیویں سورج دا گھٹ بھر لیا میں، اج کی اوہنے گھول گلاسا دتا اے۔ لگیا جیویں سورج دا گھٹ بھر لیا میں، اج کی اوہنے گھول گلاسا دتا اے۔ مریاں وانگوں انور جیندا رکھن لئی، مہرا اوہنے ماسا ماسا دتا اے۔ واہ جی واہ۔ کورٹ کچہری کھا گئے ستویں پیڑھی وی، کورٹ کچہری کھا گئے ستویں پیڑھی وی، او پیڑھی جنی تھاں دا رولا مکیا نہیں۔ مصطفیٰ انور جی میاں چنوں توں تشریف لیائے سن۔ ساڈے اگلے شاعر قصور توں تشریف لیائے نیں، نویں پنجابی غزل دا منہ مہاندرا نیں۔ اوہناں دے آون توں پہلاں دو شعر تہانوں اوہناں دے سناواں گا اور تسیں اوہناں دے احساس توں جانو ہو سکو گے کہ کوئی امر کردار بنا کے چھڈے گا، کوئی امر کردار بنا کے چھڈے گا، اوہ دکھ مینوں فنکار بنا کے چھڈے گا۔ اوہدی فطرت اوہنوں کلیاں کر دے گی، اوہدی فطرت اوہنوں کلیاں کر دے گی، اوہ کنے کو یار بنا کے چھڈے گا۔ میری مراد وحید رضا۔ لباں تے جو دہائیاں نیں، لباں تے جو دہائیاں نیں، جوابی کارروائیاں نیں۔ لباں تے جو دہائیاں نیں، جوابی کارروائیاں نیں۔ اسیں فطرت دے قیدی آں۔ اسیں فطرت دے قیدی آں، مرن مگروں رہائیاں نیں۔ اسیں فطرت دے قیدی آں، مرن مگروں رہائیاں نیں۔ اصولاں تے صلح ساڈی، اصولاں تے صلح ساڈی، اصولاں تے لڑائیاں نیں۔ اصولاں تے صلح ساڈی، اصولاں تے لڑائیاں نیں۔ عقیدہ ڈول سکدا اے، عقیدہ ڈول سکدا اے، گھرے بھکھاں جو آئیاں نیں۔ عقیدہ ڈول سکدا اے، گھرے بھکھاں جو آئیاں نیں۔ پھلاں ورگے پتھراں وچوں بول پیا۔ پھلاں ورگے پتھراں وچوں بول پیا۔ اج میں اوہناں بلھاں وچوں بول پیا۔ اور سارے شہر نے جبھاں ویچ کے کھا لئیاں۔ سارے شہر نے جبھاں ویچ کے کھا لئیاں۔ میں ساں جیہڑا لکھاں وچوں بول پیا۔ سارے شہر نے جبھاں ویچ کے کھا لئیاں۔ میں ساں جیہڑا لکھاں وچوں بول پیا۔ فیر غزل دی کوملتا تے حرف آیا۔ فیر غزل دی کوملتا تے حرف آیا۔ فیر میرا دکھ شعراں وچوں بول پیا۔ خلقت نھیرے نوں رب منی بیٹھی سی۔ خلقت نھیرے نوں رب منی بیٹھی سی۔ سچ سورج دیاں کرناں وچوں بول پیا۔ میرا ناں کی چار زباناں تے آیا۔ میرا ناں کی چار زباناں تے آیا۔ میرا دشمن متراں وچوں بول پیا۔ اپنے اکھراں اندر زندہ رہنا اے۔ اپنے اکھراں اندر زندہ رہنا اے۔ ہاں، میں صدیاں تیکر زندہ رہنا اے۔ موت توں ڈردے لوکو، ڈرنا کس گل دا؟ موت توں ڈردے لوکو، ڈرنا کس گل دا؟ مر کے وی تے آخر زندہ رہنا اے۔ موت توں ڈردے لوکو، ڈرنا کس گل دا؟ مر کے وی تے آخر زندہ رہنا اے۔ اور زندہ رہن دا مطلب زندہ رہنا نہیں۔ زندہ رہن دا مطلب زندہ رہنا نہیں، اک دوجے دی خاطر زندہ رہنا اے۔ زندہ رہن دا مطلب زندہ رہنا نہیں، اک دوجے دی خاطر زندہ رہنا اے۔ پانی بند کرن والے تے مر مٹ گئے۔ پانی بند کرن والے تے مر مٹ گئے، پر تسیاں دا لشکر زندہ رہنا اے۔ ستیاں نوں دفنان دی نوبت آ گئی جے۔ ستیاں نوں دفنان دی نوبت آ گئی جے، سوں نہ جانا جیکر زندہ رہنا اے۔ سبحان اللہ، کیا کہنے! ستیاں نوں دفنان دی نوبت آ گئی جے، سوں نہ جانا جیکر زندہ رہنا اے۔ اک اک پل وچ صدیاں دا کم کرنا واں۔ اک اک پل وچ صدیاں دا کم کرنا واں۔ جی بالکل، میں سوچاں دا کم کرنا واں۔ اور جتھے لوکی اکھاں نوں پئے روندے نیں، جتھے لوکی اکھاں نوں پئے روندے نیں، میں اس شہر چ رنگاں دا کم کرنا واں۔ جتھے لوکی اکھاں نوں پئے روندے نیں، میں اس شہر چ رنگاں دا کم کرنا واں۔ میرے ہتھ وچ ہور طرح دے چھالے نیں۔ میرے ہتھ وچ ہور طرح دے چھالے نیں۔ ویہلا نہیں، میں حرفاں دا کم کرنا واں۔ ویکھو، اپنا لاشا چکی پھرنا واں۔ ویکھو، اپنا لاشا چکی پھرنا واں۔ میں مریا وی چاراں دا کم کرنا واں۔ واہ، واہ، واہ! بہت خوب! واہ، واہ، واہ! واہ جی واہ! واہ، واہ، واہ! کیا بات ہے جی، وحید رضا جی۔ موت توں ڈردے لوکو، ڈرنا کس گل دا؟ مر کے وی تے آخر زندہ رہنا اے۔ اور زندہ رہن دا مطلب زندہ رہنا نہیں، اک دوجے دی خاطر زندہ رہنا اے۔ واہ جی واہ، بہت اچھا احساس سانجھا کر رہے سن وحید رضا جی۔ تے ہن جیہڑے ساڈے اگلے شاعر نیں، ایہناں پہلے سانوں میاں محمد بخش دا کلام وی سنایا، تے ہن ایہناں کولوں ایہناں دا کلام سننے آں۔ خانیوال توں تشریف لیائے نیں ندیم ناجد جی، اور ایہناں اگے درخواست ہے کہ اپنا کلام ذرا ترنم وچ سنان۔ ندیم ناجد۔ ہاں، بالکل، ایہناں دی مادری زبان اردو ہے، اردو سپیکنگ نیں، لیکن ساڈی خاطر ایہہ پنجابی وی لکھدے نیں اور پنجابی وچ وی اپنا جیہڑا اوہ حصہ پاؤندے نیں۔ کوشش کراں کہ تہاڈا ٹائم کوئی بہت تھوڑا لین دی۔ اک کافی دے شعر جیہڑے جی ترنم نال خواجہ فرید مٹھن کوٹ شریف والیاں دی بارگاہ چ حاضری دے دوران ہوئے سن، اوہ تہاڈے حضور پیش کردا واں۔ لڑ گئی ڈھولن نال۔ ہاں، اکھ لڑ گئی ڈھولن نال۔ دو جگ میرے او بولن نال، اکھ لڑ گئی ڈھولن نال۔ دو جگ میرے بولن نال، اوئے اکھ لڑ گئی ڈھولن نال۔ حد ساں حد توں او بے حد ہویاں، اوئے حد ساں حد توں او بے حد ہویاں۔ گنڈھ عشق دی کھولن نال۔ حضور شکریہ۔ اوئے حد ساں حدوں بے حد ہویاں، او گنڈھ عشق دی کھولن نال، گنڈھ عشق دی کھولن نال۔ عرش عرش فرشتے او ہویا چانن، اکھ اکھ تیرے کھولن نال۔ عرش فرش تے ہویا چانن۔ حضور، عرش فرش تے اوئے ہویا چانن، اکھ تیرے کھولن نال۔ انج راہواں، انج راہواں ساتھوں رسیاں، اسیں پیروں انھے ہوئے۔ اوئے انج راہواں ساتھوں رسیاں، اوئے اسیں پیروں انھے ہوئے۔ اسیں کنج دعاواں منگدے، ہتھ عشق نے بنھے ہوئے۔ اوئے اسیں کنج دعاواں منگدے، ہتھ عشق نے بنھے ہوئے۔ اوئے کی پچھنا اے جگراتیاں دا، اسیں ازلوں جاگے ہوئے۔ بہت شکریہ۔ واہ جی واہ۔ ایہہ سن ندیم ناجد جی۔ ساڈے اگلے شاعر نویں پنجابی نظم دے حوالے نال اک خاص پچھان رکھدے نیں اور پنجابی ادب دے نویں لکھن والیاں وچ اوہناں دا اپنا اک نام ہے۔ شکر گڑھ توں تشریف لیائے نیں۔ میری مراد احمد نعیم ارشد۔ احمد نعیم ارشد جی۔ بہت شکریہ۔ شکریہ حضور۔ اکھیاں میٹ کے کمبن نالوں، اکھیاں میٹ کے کمبن نالوں، اکھیاں کھول کے مریا جائے۔ اکھیاں میٹ کے کمبن نالوں اکھیاں کھول کے مریا جائے، چپ رہ کے وی مر جانا اے۔ چپ رہ کے وی مر جانا اے، جھلیو بول کے مریا جائے۔ چپ رہ کے وی مر جانا اے، جھلیو بول کے مریا جائے۔ اک نہ اک دن اینی ہمت جوڑاں گے۔ اک نہ اک دن اینی ہمت جوڑاں گے، اپنے آپ چوں باہر نکل کے دوڑاں گے۔ اک نہ اک دن اپنے آپ چوں باہر نکل کے دوڑاں گے اور بے ترتیبی سکھاں گے طوفاناں توں۔ بے ترتیبی سکھاں گے۔ سمیاں، تیریاں سب ترتیباں، پیلی چوں اپنا پرسہ کھچاں گے۔ ہر پیلی چوں اپنا پرسہ کھچاں گے، ہر بلڈنگ چوں اپنی رت نچوڑاں گے۔ اپنا پرسہ کھچاں، اپنی رت نچوڑاں گے۔ بولو میریو بکریو، بگھیاڑ بلا آ گیا۔ نظم دا عنوان اے۔ بابا جی، میریو بکریو، بگھیاڑ بلا آ گیا۔ کہ نہ بولو تے پکی موت اے، نہ بولو تے پکی موت اے، بول پوو تے خورے بچ جاؤ۔ نہ بولو تے پکی موت اے، بول پوو تے خورے بچ جاؤ۔ نہ بولن توں بولن چنگا، آندیاں نسلاں دے لئی بولو۔ نہ بولن توں بولن چنگا، آندیاں نسلاں دے لئی بولو۔ بولو، اچی اچی بولو، پتھر دے محلاں دے اندر پتھر ورگے بادشاہاں دے کناں دے بند پردے کھولو۔ بولو، اچی اچی بولو۔ بولو، بولو، اچی اچی بولو، پتھر دے محلاں دے اندر پتھر ورگے بادشاہاں دے کناں دے بند پردے کھولو۔ بولو، اچی اچی بولو۔ اوئے بول کے دسو، دھر توں اسیں خسارے دے وچ، جگ نہیں ساڈے وارے دے وچ۔ دھر توں اسیں خسارے دے وچ، جگ نہیں ساڈے وارے دے وچ۔ بولو، ویلا بولن دا اے، بمباں دے راہ ڈکن دا اے۔ نہ بولے تے ایس توں اگے لمبی چپ اے، نھیرا گھپ اے۔ نہ بولے تے ایس توں اگے لمبی چپ اے، نھیرا گھپ اے۔ اک نظم اے کہ کی ایہہ ساری دنیا بیلا بن جاوے۔ سلیمی صاحب غور فرمایو، کی ایہہ ساری دنیا بیلا بن جاوے، کہ ایٹم بمب دیاں پھل جھڑیاں بن جاون۔ ایٹم بمب دیاں پھل جھڑیاں بن جاون، ونجلی دے سر نکلن ٹینک دی نالی چوں۔ ایٹم بمب دیاں پھل جھڑیاں بن جاون، ونجلی دے سر نکلن ٹینک دی نالی چوں، F-16 بس کرتب جوگا ہی رہ جاوے۔ ونجلی دے سر نکلن ٹینک دی نالی چوں، F-16 بس کرتب جوگا ہی رہ جاوے۔ بندوقاں چوں آوے واج میوزک دی، پسٹل بن جاوے تنبورا رب کرے۔ بندوقاں چوں آوے واج میوزک دی، پسٹل بن جاوے تنبورا رب کرے۔ اور گالاں دی تھاں مائیے گاون سب لوکی، گالاں دی تھاں مائیے گاون سب لوکی، اک دوجے نوں سینے لاون سب لوکی۔ قیدو شیدو مک جاون اس دھرتی توں، قیدو شیدو مک جاون اس دھرتی توں کجھ ہیراں کجھ رانجھے باقی رہ جاون، جیہڑے دل نیں سانجھے باقی رہ جاون۔ افراتفری یکدم میلہ بن جاوے، کی ایہہ ساری دنیا بیلا بن جاوے، کی ایہہ ساری دنیا بیلا بن جاوے۔ دو چار شعر۔ میرے عزت مآب واپس کر، میرے عزت مآب واپس کر، میری ساری شراب واپس کر۔ میرے عزت مآب واپس کر، میری ساری شراب واپس کر۔ اور ایہہ بڑھاپا عذاب ورگا اے، ایہہ بڑھاپا عذاب ورگا اے، میرا عہدِ شباب واپس کر۔ ایہہ بڑھاپا عذاب ورگا اے، میرا عہدِ شباب واپس کر۔ اور ریت مٹی دی لوڑ نہیں مینوں، ریت مٹی دی لوڑ نہیں مینوں، میرا بھریا چناب واپس کر۔ ریت مٹی دی لوڑ نہیں مینوں، میرا بھریا چناب واپس کر۔ اور لے جا اپنے ایہہ کابلی ککر۔ رائے صاحب، لے جا اپنے ایہہ کابلی ککر، موتیے تے گلاب واپس کر۔ لے جا اپنے ایہہ کابلی ککر۔ بہت شکریہ۔ لے جا اپنے ایہہ کابلی ککر، موتیے تے گلاب واپس کر۔ اور چک اپنا ایہہ فلسفہ ایتھوں، چک اپنا ایہہ فلسفہ ایتھوں، شاعری دی کتاب واپس کر۔ چک اپنا ایہہ فلسفہ ایتھوں، شاعری دی کتاب واپس کر۔ دو چار بولیاں، اس توں بعد اجازت چاہواں گا۔ رائے صاحب، غور فرمایو ذرا کہ اگ وڈیاں نے بال کے سیکی، اگ وڈیاں نے بال کے سیکی، سواہ ساڈے سر پے گئی۔ اگ وڈیاں نے بال کے سیکی، سواہ ساڈے سر پے گئی۔ اور جدوں فصلاں پکن تے آئیاں، جدوں فصلاں پکن تے آئیاں، اڈ پئے جہاز جنگ دے۔ جدوں فصلاں پکن تے آئیاں، اڈ پئے جہاز جنگ دے۔ اور سانوں راشن رج کے لبھدا، سانوں راشن رج کے لبھدا، جے روزے پورے سال دے ہوندے۔ سانوں راشن رج کے لبھدا۔ بہت شکریہ۔ سانوں راشن رج کے لبھدا، جے روزے پورے سال دے ہوندے، تے بابا بہہ کے ڈھیری دے وچ روندا، تے بے ٹیمے ڈھول وجدے۔ بابا بہہ کے ڈھیری دے وچ روندا تے بے ٹیمے ڈھول وجدے۔ تے رب کمیاں دے بوہے آیا، رب کمیاں دے بوہے آیا تے پنڈ دے نصیب جاگ پئے۔ واہ جی واہ، بہت شکریہ احمد نعیم ارشد جی، شکر گڑھ توں تشریف لے آئے۔ ساڈے اگلے شاعر دا تعلق وی لائلپور نال اے۔ پنجابی سیوک دے ناں نال اک تنظیم وی چلاندے نیں۔ ہجر نہ چتھیا جاوے ایہناں دی کتاب۔ اوہناں دے آؤن توں پہلاں اوہناں دے دو شعر تہاڈی نذر کردا ہاں کہ بہہ کے روواں کیوں دریا دی ککھل چھانی اتے، بہہ کے روواں کیوں دریا دی ککھل چھانی اتے، پھڑ نہ ہوندے تردے ہوئے پرچھاویں پانی اتے۔ اور کھوجی بن کے اس دھرتی دیاں نویاں پرتاں کھولو، کھوجی بن کے اس دھرتی دیاں نویاں پرتاں کھولو، بن جاؤ سرناواں جگ دی نویں کہانی اتے۔ میری مراد اے ایچ عاطف جی، اے ایچ عاطف جی۔ توں جو چاہنا ایں، ہن نہیں ہونا۔ توں جو چاہنا ایں، ہن نہیں ہونا۔ پیار ادھیڑ کے اُن نہیں ہونا۔ توں جو چاہنا ایں، ہن نہیں ہونا۔ پیار ادھیڑ کے اُن نہیں ہونا۔ تے پورے سچ دیا دعویدارا، ادھا سچ وی سُن نہیں ہونا۔ شکریہ جی، بہت شکریہ جی۔ توں جو چاہنا ایں ہن نہیں ہونا، پیار ادھیڑ کے اُن نہیں ہونا۔ پورے سچ دیا دعویدارا، ادھا سچ وی سن نہیں ہونا۔ تے دریا جان کے ہتھ نہ پا لئیں، دریا جان کے ہتھ نہ پا لئیں، اکھ چشمہ اے پُن نہیں ہونا۔ دریا جان کے ہتھ نہ پا لئیں، اکھ چشمہ اے پُن نہیں ہونا۔ اور تیرا آکھن کن ساڈے لئی، بابا جی، تیرا آکھن کن ساڈے لئی ہوندا سی پر ہن نہیں ہونا۔ بہت شکریہ۔ تیرا آکھن کن ساڈے لئی ہوندا سی پر ہن نہیں ہونا۔ اک نظم رائے صاحب، چھوٹی جیہی اک نظم، میرے ویہڑے دا رب۔ انجم بھائی، میرے ویہڑے دا رب۔ کہ باپو مینوں رتبے دے وچ ماں توں دو ہتھ اگے۔ باپو مینوں رتبے دے وچ ماں توں دو ہتھ اگے۔ اوہ تے رب دے وانگوں مینوں پالن ہارا لگے۔ تے سدھی ساویں گل اے، کاہدے لم سلمے جھیڑے، بھیڑ پئی تے رب دے وانگوں شاہ رگ توں وی نیڑے۔ بہت شکریہ۔ آخر تے دو تن شعر، بہت متر بیٹھے نیں ساڈے۔ بسم اللہ، بسم اللہ، واہ واہ۔ میں دو شعر سنا کے وی الر الر۔ ایہہ غزل دے دو چار شعر جی کہ توں وی سردل چڑھن نہ دیویں۔ دیکھنا جی۔ توں وی سردل چڑھن نہ دیویں، سیس نوائیے کتھے۔ توں وی سردل چڑھن نہ دیویں، سیس نوائیے کتھے۔ پھوکن والیا، ہوند اپنی دی راکھ اڈائیے کتھے۔ پھوکن والیا، ہوند اپنی دی راکھ اڈائیے کتھے۔ تے رکھ وی چھانگ کے ٹنڈ منڈ کیتے، دھرتی ساڑ کے تانبا۔ رکھ وی چھانگ کے ٹنڈ منڈ کیتے، دھرتی ساڑ کے تانبا۔ دس وے سمیا، ہن ریجھاں دے وگ چرائیے کتھے۔ تے گنجلدار بجھارت ورگیاں زلفاں چھوہن نہ دیویں۔ گنجلدار بجھارت ورگیاں زلفاں چھوہن نہ دیویں۔ توں وی ساڈا ہتھ ڈکنا تے ریجھاں لاہیے کتھے۔ گنجلدار بجھارت ورگیاں زلفاں چھوہن نہ دیویں۔ توں وی ساڈا ہتھ ڈکنا تے ریجھاں لاہیے کتھے۔ تے جے رب ورگے فیصلے کرنے، قبراں وی دو کڈھو۔ جے رب ورگے فیصلے کرنے، قبراں وی دو کڈھو۔ جثہ کھارے چاڑھن والیو، روح پرنائیے کتھے۔ جثہ کھارے چاڑھن والیو، روح پرنائیے کتھے۔ تے 100 سالاں دے سنجے بوہڑ توں ہوکے لے لے پچھاں۔ 100 سالاں دے سنجے بوہڑ توں ہوکے لے لے پچھاں، کتھے سانجھاں گھڑے چھٹاپو ڈھولے ماہیے کتھے۔ آخر تے فرمائشی غزل اے، چھوٹی جیہی تناں چونہہ شعراں دی کہ ہاں جی، الر الر جاوے جی۔ کہ کچی عمرے سوچ ایانی الر الر جاوے۔ کچی عمرے سوچ ایانی الر الر جاوے۔ اوہدے ولے آپ کہانی الر الر جاوے۔ کچی عمرے سوچ ایانی الر الر جاوے۔ اوہدے ولے آپ کہانی الر الر جاوے۔ اور اینی نازک سہہ نہ سکے خشبو دا وی بھار۔ اینی نازک سہہ نہ سکے خشبو دا وی بھار۔ ایسے لئی تے رات دی رانی الر الر جاوے۔ ایسے لئی تے رات دی رانی الر الر جاوے۔ اور پُگن ویلے ہتھ میرے تے اج وی ہتھ اے اپنا۔ پُگن ویلے ہتھ میرے تے اج وی ہتھ اے اپنا۔ اوہدے ولے اک اک ہانی الر الر جاوے۔ اوہدے ولے اک اک ہانی الر الر جاوے۔ اور لاڈاں پٹے دکھ میرے ول عاطف انج آؤندے نیں۔ لاڈاں پٹے دکھ میرے ول عاطف انج آؤندے نیں، نیویں پاسے جیویں پانی الر الر جاوے۔ بہت شکریہ۔ واہ جی واہ! ایہہ سن اے ایچ عاطف جی۔ اسیں اوہناں سب دوستاں دے بہت مشکور ہاں جنہاں نے ساڈے اس چوتھے لائلپور پنجابی سلیکھ میلے نوں کامیاب بناون وچ اہم کردار ادا کیتا۔ روزوار امن اخبار، مست ایف ایم 103، ڈیئر چائے، انٹرلوپ ملز لمیٹڈ یا فیصل آباد آرٹ کونسل، ککنس آرگنائزیشن اور پنجاب لوک سجاگ اور پنجابی لہر دے وی اسیں ناصر ڈھلوں اور بھوپندر سنگھ لولی دے وی مشکور ہاں کہ اوہ یوٹیوب راہیں پوری دنیا چ سانوں وکھا رہے نیں۔ تے ہن میں جس شاعرہ نوں سٹیج تے سدا دیون جا رہیا، بہت اچھیاں شاعرہ نیں اور اس آرٹ کونسل دیاں ڈائریکٹر وی نیں اور ایہہ بہت اچھے کالم نگار نیں، کہانی بڑی سوہنی لکھدیاں نیں، محقق نیں۔ میری مراد صوفیہ بیدار جی، صوفیہ بیدار۔ میرا اپنا ارادہ وی سی کہ میں الر کے ہن سٹیج تے آ جاواں۔ عاطف ہوراں نے بہت سوہنا کلام پڑھیا۔ ہنجواں نال شنگاریاں ہوئیاں راتاں وچ، ہنجواں نال شنگاریاں ہوئیاں راتاں وچ، پل پل یاد دے موتی کردے رہندے نیں۔ ہنجواں نال شنگاریاں ہوئیاں راتاں وچ، پل پل یاد دے موتی کردے رہندے نیں۔ راتیں سون توں پہلوں اکھ دی پتلی وچ سارے دن دے منظر پھردے رہندے نیں۔ راتیں سون توں پہلوں اکھ دی پتلی وچ سارے دن دے منظر پھردے رہندے نیں۔ ایہہ پیار، عبادت، عشق میرا ازلاں توں اوس جہان دا اے۔ ایہہ ساہواں نال شروع ہویا، ایہہ ہانی میرے ہان دا اے۔ ایہہ پیار، عبادت، عشق میرا ازلاں توں اوس جہان دا اے۔ ایہہ ساہواں نال شروع ہویا، ایہہ ہانی میرے ہان دا اے۔ کجھ مندر، کجھ مسیتے نیں، کجھ مندر، کجھ مسیتے نیں، کی ونڈ اولے کیتے نیں۔ یاداں نوں تیلی لایا اے، یاداں نوں تیلی لایا اے تے ٹھنڈے پانی پیتے نیں۔ یاداں نوں تیلی لایا اے تے ٹھنڈے پانی پیتے نیں۔ پڑچھتی ڈھو کے نیناں دی، پڑچھتی ڈھو کے نیناں دی، میں ساہ تیرے نال نیتے نیں۔ پڑچھتی ڈھو کے نیناں دی، میں ساہ تیرے نال نیتے نیں۔ ویہڑے وچ کندھ اساری اے، ویراں دے چت تویتے نیں۔ ویہڑے وچ کندھ اساری اے، ویراں دے چت تویتے نیں۔ سن سجنا تیرے باجھوں وے، دن صدیاں بن بن بیتے نیں۔ سن سجنا تیرے باجھوں وے، سن سجنا تیرے باجھوں وے، دن صدیاں بن بن بیتے نیں۔ پاسا پرت جے ویکھاں ولے، مکھڑے رات براتے۔ پاسا پرت جے ویکھاں ولے، مکھڑے رات براتے۔ اکو ای تھاں تے جا رلدے نیں سارے رشتے ناتے۔ پاسا پرت جے ویکھاں ولے، مکھڑے رات براتے۔ اکو ای تھاں تے جا رلدے نیں سارے رشتے ناتے۔ ونگاں چھنکن، جتی کھڑکے، دھڑ دھڑ چھاتی دھڑکے۔ ونگاں چھنکن، جتی کھڑکے، دھڑ دھڑ چھاتی دھڑکے۔ اوہدے پیراں دے نال بدھے میرے سب جگراتے۔ ونگاں چھنکن، جتی کھڑکے، چھاتی دھڑ دھڑ دھڑکے۔ اوہدے پیراں دے نال بدھے میرے سب جگراتے۔ نیناں دی ورلاں چوں ویلا ہنجو بن بن ڈلھے۔ نیناں دی ورلاں چوں ویلا ہنجو بن بن ڈلھے۔ پیڑ پرانی جاگی، کھل گئے درداں والے کھاتے۔ پیڑ پرانی جاگی، کھل گئے درداں والے کھاتے۔ تے نویاں راہاں وسرے چیتے، لوں لوں وہم وبال۔ نویاں راہاں وسرے چیتے، لوں لوں وہم وبال۔ پیراں ہیٹھاں دھرتی، سر تے امبراں والے چھاتے۔ پیراں ہیٹھاں دھرتی، سر تے امبراں والے چھاتے۔ اک نظم تہاڈی اجازتاں نال، کویل اوہدا ناں اے۔ تسیں ہنے مرداں دی بڑی جبر جنگ قسم دی شاعری سنی اے، ڈانگاں تلواراں دی، تے عورتاں دی جیہڑی اے اوہ انتظار دی، محبت دی، تے گھر آنگن دی، ویہڑے دی گلاں ہوندیاں نیں۔ تے مرد کہانیاں بناندے نیں تے عورتاں کہانیاں لکھدیاں نیں۔ تسیں ایس ویلے دنیا بھر دے محاذاں تے دیکھو، مرد لڑ رہے نیں، عورتاں لاشاں چک رہیاں نیں، رو رہیاں، وین پا رہیاں۔ کویل۔ اوہ ویلا بن کے آیا سی، اوہ ویلا بن کے آیا سی، میں بوہے آن کھلوتی ساں۔ اوہ ویلا بن کے آیا سی، میں بوہے آن کھلوتی ساں۔ صدیاں دے ڈکے ہاسے سن، صدیاں دے ڈکے ہاسے سن، نیناں توں وچھڑے ہنجو سن۔ صدیاں دے ڈکے ہاسے سن، نیناں توں وچھڑے ہنجو سن۔ سدھراں دے کھکھر کھل گئے، سدھراں دے کھکھر کھل گئے، نیناں چوں ہاسے ڈلھ گئے۔ ایہہ پکے بند سماجاں دے جد ویکھیا اوہنوں کھل گئے۔ ایس عشق دی وکھری خشبو سی، خشبو وچ اتھر گھل گئے۔ بہت بڑی محبت، بڑی مہربانی آپ کی۔ دو دو تن تن شعر یاد آندے نیں، سنا دینی کہ نیناں دیاں ڈھکیاں جنجاں نیں، نیناں دیاں ڈھکیاں جنجاں نیں، بلیاں چوں ڈلھدے ہاسے نیں، پپلاں دیاں ٹھنڈیاں چھاواں نیں تے ورلاں مگر چماسے نیں۔ درداں دیاں ات قطاراں نیں، درداں دیاں ات قطاراں نیں، انگلاں چوں کردے کاسے نیں، منجیاں تے ٹٹے جسے نیں، منجیاں تے ٹٹے جسے نیں، درداں نال کھسے پاسے نیں۔ تن چار بولیاں، چونکہ اپنا رائے ناصر صاحب بیٹھے نیں تے ایہنے طاہرہ نے، سرا نے میرے نال لڑ لڑ کے لکھوائیاں، اوہ چوں تن چار مینوں یاد نیں۔ اسیں اکھیاں چ سرما پا کے، اسیں اکھیاں چ سرما پا کے تے ہنجواں دے ہڑ ڈک لئے۔ اسیں اکھیاں چ سرما پا کے، اسیں اکھیاں چ سرما پا کے تے ہنجواں دے ہڑ ڈک لئے۔ اسیں اکھیاں چ سرما پا کے تے ہنجواں دے ہڑ ڈک لئے۔ اوتھے پاواں گے پیار والی عرضی، اوتھے پاواں گے پیار والی عرضی، تے جنہاں ساڈی جان کڈھ لئی۔ اوتھے پاواں گے پیار والی عرضی، تے جنہاں ساڈی جان کڈھ لئی۔ پیر دھریاں دہلیز تے تیری، پیر دھریاں دہلیز تے تیری، تے تھر تھر دل کمبدا۔ پیر دھریاں دہلیز تے تیری، تے تھر تھر دل کمبدا۔ ککھ بھن کے نئیں دوہرا کیتا، ککھ بھن کے نئیں دوہرا کیتا، تے لوکی کی ایوارڈ منگدے۔ واہ واہ واہ! ایہہ سن صوفیہ بیدار جی۔ اگلے شاعر نوں سدا دیون توں پہلاں ساڈے کجھ مہمان بیٹھے نیں، رفعت سروش صاحب، اسیں اوہناں نوں جی آیاں نوں آکھدے آں۔ اوہناں دے نال ڈاکٹر ذوالفقار ہاشمی صاحب اور اوہناں دے نال couple of Faisalabad, Mr and Mrs Nasir, ایہناں نوں اسیں جی آیاں نوں آکھدے آں۔ طیب گیلانی صاحب ساڈے کول موجود نیں، اوہناں نوں وی جی آیاں نوں آکھدے آں۔ یاسر ملنگی صاحب ساڈے نال نیں، ایہناں نوں وی جی آیاں نوں آکھدے آں۔ تے اگلا شاعر وی فیصل آباد دا ہی سپتر ہے، اس دی اک کافی دیاں دو لائناں سناواں گا، تسیں آپ ہی پچھان لوگے کہ کون ہے۔ کہ عمروں لمے آس دے پینڈے اسیں وچوں دی ہوئے، عمروں لمے آس دے پینڈے اسیں وچوں دی ہوئے، پباں ہیٹھاں چیکن ساہواں سفنے وی ادھ موئے۔ جسے ات پریناں وجیاں کسے نہ ملماں لائیاں، پیڑاں وکنے آئیاں او سجن، پیڑاں وکنے آئیاں۔ میری مراد افضل ساحر۔ خیر ہوئی، خیر۔ اک شعر، سب دی محبت، سب نوں سلام۔ انگ دا سیک سیاپا ناہیں، انگ دا سیک سیاپا ناہیں، انگ نال انگ ملاؤ۔ انگ دا سیک سیاپا ناہیں، انگ نال انگ ملاؤ۔ اکھ وچ رڑک پئے تاں نترے یار دی جبھ چھواؤ۔ اکھ وچ رڑک پئے تاں نترے یار دی جبھ چھواؤ۔ تے گھور سمندری راتاں دے سر چن کھڑاون جاؤ۔ گھور سمندری راتاں دے سر چن کھڑاون جاؤ۔ تے جیون ریکھ مراداں والی ہتھیں آپ بناؤ۔ جیون ریکھ مراداں والی ہتھیں آپ بناؤ۔ تے نہیں، نہیں، ٹھہرو، میں فیصلہ نہیں کر پا رہیا کہ کدھر آواں۔ کافی۔ اک کافی دے کجھ شعر۔ میں جانوں انجان وے لوکا، میں جانوں انجان۔ میں جانوں انجان وے لوکا، میں جانوں انجان۔ دھرت گھڑولی سر تے چایم، پیراں ہیٹھ اسمان۔ وے لوکا، میں جانوں انجان۔ دھرت گھڑولی سر تے چایم، پیراں ہیٹھ اسمان۔ وے لوکا، میں جانوں انجان۔ تے سارے دیہہ دی کار اساری، سارے دیہہ دی کار اساری، راتیں کیتم ڈھان۔ وے لوکا، میں جانوں۔ سارے دیہہ دی کار اساری، راتیں کیتم ڈھان۔ وے لوکا، میں جانوں انجان۔ تے منس پکھی رکھ ڈھور سبھو ہی، منس پکھی رکھ ڈھور سبھو ہی، جونو جون سمان وے لوکا، میں جانوں انجان۔ تے اپنی آپ پچھان بنا ہے، اپنی آپ سیان بنا ہے، کوڑو کوڑ گیان۔ اپنی آپ سیان بنا ہے، کوڑو کوڑ گیان وے لوکا، میں جانوں انجان۔ تے کل خدائی جو ہے، اوہ ہے۔ کل خدائی جو ہے، اوہ ہے، تے میری جند نشان وے لوکا، میں جانوں انجان۔ تے میرے ساہ دے شوہ دریائیں، انجم آپ دی نذر کر، میرے ساہ دے شوہ دریائیں، موت کرے اشنان۔ میرے ساہ دے شوہ دریائیں، موت کرے اشنان، وے لوکا میں جانوں انجان۔ تے نہ اللہ نہ رام کہانی، قدرت وچ دھیان، وے لوکا میں جانوں انجان۔ اک ہور کافی یا غزل ورگی کافی یا کافی ورگی غزل سمجھ لو کہ مینوں کلا ہون دے، مینوں کلا ہون دے، اللہ ای اللہ ہون دے، اللہ ای اللہ ہون دے۔ مینوں کلا ہون دے، اللہ ای اللہ ہون دے۔ سر پیراں توں وار دے، سر پیراں توں وار دے، دل نوں جھلا ہون دے۔ سر پیراں توں وار دے، دل نوں جھلا ہون دے۔ سر پیراں توں وار دے، دل نوں جھلا ہون دے۔ تے رام گرو رب کٹھیاں خیریں صلا ہون دے۔ رام گرو رب کٹھیاں، بڑی محبت۔ رام گرو رب کٹھیاں خیریں صلا ہون دے۔ Thank you. Ram گرو رب کٹھیاں خیریں صلا ہون دے۔ تے اندر سچ سنبھال توں، اندر سچ سنبھال توں، باہر نہ گلا ہون دے۔ اندر سچ سنبھال جی، باہر نہ گلا ہون دے۔ تے مستی ونڈ دھمال دی، مستی ونڈ دھمال دی، روپ سولا ہون دے۔ مستی ونڈ دھمال دی، روپ سولا ہون دے۔ مستی ونڈ دھمال دی، روپ سولا ہون دے۔ تے راج جی، کہ ہون ملے ان ہوئے کے، ہون ملے ان ہوئے کے، ہون ملے ان ہوئے کے، نہ کر ملا ہون دے۔ ہون ملے ان ہوئے کے، نہ کر ملا ہون دے۔ تے سخن سلامت رہن دے، سخن سلامت رہن دے، خالی پلا ہون دے۔ سخن سلامت رہن دے، خالی پلا ہون دے۔ مینوں کلا ہون دے، اللہ ای اللہ ہون دے۔ Thank you. واہ جی واہ۔ ایہہ سن افضل ساحر جی۔ ساڈے اگلے شاعر وی فیصل آباد توں ای تعلق رکھدے نیں۔ فیصل آباد دے جنے وی علمی ادبی ایتھے نشستاں ہوندیاں نیں، اوہناں دے ایہہ آگو وی نیں۔ اوہناں دے دو شعر کہ اوہ ویلا وی آؤنا، پر اوہ ویلا کدی نہ آوے۔ اوہ ویلا وی آؤنا، پر اوہ ویلا کدی نہ آوے، جد لنگھیا کرنا اک دوجے کولوں پاسا کر کے۔ اور میں گرجاں توں اپنا آپ بچا کے انجم، چڑیاں اگے پا دتا اے ماسا ماسا کر کے۔ میری مراد انجم سلیمی جی، انجم سلیمی۔ اللہ، اللہ، اللہ۔ اللہ، اللہ، اللہ۔ کنے تینوں پیارے ہوئے، کنے کول توں سدے، ہالے وی توں کلا۔ اللہ، اللہ، اللہ۔ کنے تینوں پیارے ہوئے، کنے کول توں سدے، ہالے وی توں کلھا اللہ۔ بھریاں لاگے کڈھی رکھو خالی قبراں وی۔ بھریاں لاگے کڈھی رکھو خالی قبراں وی، پچھے ای آؤندیاں ہونیاں کدھرے ساڈیاں خبراں وی۔ بھریاں لاگے کڈھی رکھو خالی قبراں وی۔ بھریاں لاگے کڈھی رکھو خالی قبراں وی، پچھے ای آؤندیاں ہونیاں کدھرے ساڈیاں خبراں وی۔ کاغذاں اتے لیک لیک کے پٹھیاں سدھیاں لیکاں۔ کاغذاں اتے لیک لیک کے پٹھیاں سدھیاں لیکاں، ہور دھیانے پائیاں ہوئیاں میں اندر دیاں چیکاں۔ کاغذاں اتے لیک لیک کے پٹھیاں سدھیاں لیکاں، ہور دھیانے پائیاں ہوئیاں میں اندر دیاں چیکاں۔ میں جس دی بے قدری کر کے پچھے چھڈ آیا ساں، میں جس دی بے قدری کر کے پچھے چھڈ آیا ساں، اوسے چنگے ویلے نوں ہن رو رو پیا اڈیکاں۔ میں جس دی بے قدری کر کے پچھے چھڈ آیا ساں، اوسے چنگے ویلے نوں ہن رو رو پیا اڈیکاں۔ جھوٹا اکھر جیبھ تے رکیا ہویا سی۔ جھوٹا اکھر جیبھ تے رکیا ہویا سی، ایسے لئی میرا ساہ وی رکیا ہویا سی۔ جھوٹا اکھر جیبھ تے رکیا ہویا سی، ایسے لئی میرا ساہ وی سکیا ہویا سی۔ رجیاں پیراں ہیٹھاں آ کے مدھی گئی۔ رجیاں پیراں ہیٹھاں آ کے مدھی گئی، کیڑی دے گھر آٹا مکیا ہویا سی۔ رجیاں پیراں ہیٹھاں آ کے مدھی گئی۔ رجیاں پیراں ہیٹھاں آ کے مدھی گئی، کیڑی دے گھر آٹا مکیا ہویا سی۔ رب دے اگے کیویں ردیا جاندا میں، رب دے اگے کیویں ردیا جاندا میں، بھاویں سر نہیں دل تے جھکیا ہویا سی۔ رب دے اگے کیویں ردیا جاندا میں، بھاویں سر نہیں دل تے جھکیا ہویا سی۔ اس لئی اس نے میری ہوند گوا چھڈی۔ اس لئی اس نے میری ہوند گوا چھڈی، میں شیشے دے منہ تے تھکیا ہویا سی۔ اس لئی اس نے میری ہوند گوا چھڈی، میں شیشے دے منہ تے تھکیا ہویا سی۔ بھورا تھاں نہیں لبھی پیر ٹکاون لئی۔ بھورا تھاں نہیں لبھی پیر ٹکاون لئی، میں دھرتی نوں سر تے چکیا ہویا سی۔ بھورا تھاں نہیں لبھی پیر ٹکاون لئی، میں دھرتی نوں سر تے چکیا ہویا سی۔ اور اک گیت ہے، لکھیا تے میں اپنے اک ڈرامے واسطے سی، اوہدے بیک گراؤنڈ تے، دل کر رہیا میں سناواں، کدی سنایا نہیں اوہ پہلے کدی، پہلی دفعہ، ذرا مختلف ہے۔ وؤ وؤ وؤ، وؤ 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 مالکا، وؤ وؤ وؤ۔ توں سانوں در در آکھیں، اساں فیر وی کہیے ہؤ مالکا، وؤ وؤ وؤ۔ وؤ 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 مالکا، وؤ وؤ وؤ۔ توں سانوں در در آکھیں، اساں فیر وی کہیے ہؤ مالکا، وؤ وؤ وؤ۔ دولت تیری دشمن ہے پر تینوں سجن جاپے۔ دولت تیری دشمن ہے پر تینوں سجن جاپے۔ دولت تیرے بیوی بچے، دولت تیرے ماپے، تیرے منہ نوں لگیا تیرے اپنیاں دا لہو مالکا، وہو، وہو، وہو۔ تیرے منہ نوں لگیا تیرے اپنیاں دا لہو مالکا، وہو، وہو، وہو۔ کسے نے تیرے ویہڑے پیر نہیں پاؤنا سدے گھلیاں۔ کسے نے تیرے ویہڑے پیر نہیں پاؤنا سدے گھلیاں۔ تینوں تیری مغروری نے کر چھڈنا اے کلیاں۔ ایہو تیرے چالے رہے تے کیہڑا ایتھے رہو مالکا، وہو، وہو، وہو۔ تینوں تیرا رزق مبارک، ہن نہیں کھانا جوٹھا۔ تینوں تیرا رزق مبارک، ہن نہیں کھانا جوٹھا۔ ایسے لئی تے بھن دتا اے اساں وی اپنا ٹھوٹھا۔ ایسے لئی تے بھن دتا اے اساں وی اپنا ٹھوٹھا۔ جیہڑا تینوں دیندا اے اوہ سانوں وی تے دؤ مالکا، وہو، وہو، وہو۔ جیہڑا تینوں دیندا اے اوہ سانوں وی تے دؤ مالکا، وہو، وہو، وہو۔ آخر تے اک نظم ہے، دھی دا وین۔ دو تن شعر سنا دینا۔ اساں جنہاں دے مڑکے توں وار کے نت تتے لہو دیاں واچھڑاں سٹدے رہے۔ اساں جنہاں دے مڑکے توں وار کے نت تتے لہو دیاں واچھڑاں سٹدے رہے۔ سانوں ہرخ تے ہوئے بھیڑ پئی تے دیوے بجھدے گئے، یار گھٹدے رہے۔ ساڈی انج پرواسے دیاں رنبیاں نال گوڈی کیتی اے یار نگلیاں نے۔ ساڈی انج پرواسے دیاں رنبیاں نال گوڈی کیتی اے یار نگلیاں نے۔ جڑاں وڈھدے رہے وچوں وچ سبھے، اتوں نال نال مٹی وی پٹدے رہے۔ اس شہر دیاں لوکاں نوں کی کہیے جنہاں بے پرواسا نہ ہون دتا۔ اس شہر دیاں لوکاں نوں کی کہیے جنہاں بے پرواسا نہ ہون دتا۔ ساڈے پیراں دے کنڈے وی چگدے رہے، ساڈی دھون لئی رسے وی وٹدے رہے۔ اس شہر دیاں لوکاں نوں کی کہیے جنہاں بے پرواسا نہ ہون دتا۔ ساڈے پیراں دے کنڈے وی چگدے رہے، ساڈی دھون لئی رسے وی وٹدے رہے۔ سانوں ہرخ تے ہوئے بھیڑ پئی تے دیوے بجھدے گئے، یار گھٹدے رہے۔ نظم ہے جی دھی دا وین۔ جس راتیں میں جیون جوگے اس پنڈے وچ آئی، جس راتیں میں جیون جوگے اس پنڈے وچ آئی، ناڑو دب کے ساہ دتا یا جیوندی قبر بنائی۔ ناڑو دب کے ساہ دتا یا جیوندی قبر بنائی۔ کوڑے شہد دی گڑھتی چکھ کے چیک نوں جبھ تے سیتا۔ جنم جنم دا میلا پانی اکھ نچوڑ کے پیتا۔ جنم جنم دا میلا پانی اکھ نچوڑ کے پیتا۔ ماں نے مینوں چھاتی لا کے لونی رت چنگھائی۔ ماں نے مینوں چھاتی لا کے لونی رت چنگھائی۔ پیو نے میرا متھا چمیا، پیریں سنگلی پائی۔ پیو نے میرا متھا چمیا، پیریں سنگلی پائی۔ دادی ٹھنڈا ہوکا بھریا، دادے دھون جھکائی۔ گھر دیاں کندھاں اچیاں کیتیاں، نیویں چھت بنائی۔ گھر دیاں کندھاں اچیاں کیتیاں، نیویں چھت بنائی۔ اور قد کڈھیا تے کبڑی ہو گئی، تاں نیویں اکھوائی۔ چونہہ پنجیاں تے ٹرنا سکھیا، مینوں سرت نہ آئی۔ چونہہ پنجیاں تے ٹرنا سکھیا، مینوں سرت نہ آئی۔ کوکے دی تھاں نتھ پئی تے والیاں دی تھاں طعنے۔ کوکے دی تھاں نتھ پئی تے والیاں دی تھاں طعنے۔ ویرے لئی میں قلماں گھڑیاں، میرے ہتھ بس کاہنے۔ ویرے لئی میں قلماں گھڑیاں، میرے ہتھ بس کاہنے۔ کانیاں دا میں چھج بنایا، بہہ کے دانے چھٹے۔ چلھا چونکا کر کے سوواں، ماں فیر وی منہ وٹے۔ نہ میں اکھ وچ کجلا پایا، نہ میں گت لمکائی۔ نہ میں اکھ وچ کجلا پایا، نہ میں گت لمکائی۔ نہ میں لک لک شیشہ تکیا، نہ کتے جھاتی پائی۔ اکھ چکن دی ویہل نہیں سی، سفنے کس طرح ہون دی۔ اکھ چکن دی ویہل نہیں سی، سفنے کس طرح ہون دی۔ جے بولن دی جا ہوندی، تیرے ظلم دی کھیڈ نوں پُندی۔ ربا جے توں دھی ہوندوں، کدے واج نہ لاؤندا کُن دی۔ واہ، واہ، واہ۔ ایہہ سن انجم سلیمی جی، جو اپنا احساس ساڈے نال سانجھا کر رہے سن۔ پہلی گل کہ ساری غلطی میری نہیں۔ پہلی گل کہ ساری غلطی میری نہیں، جے میری وی اے، کی میں تیری نہیں؟ اوہ کہندا اے، پیار تے جنگ اچ جائز اے سب، میں کہنی آں، ہیرا پھیری نہیں۔ طاہرہ سراج جی، ایہناں نوں اسیں چوتھے لائلپور پنجابی سلیکھ میلے وچ جی آیاں نوں آکھدے آں۔ طاہرہ سراج جی۔ بہت شکریہ۔ لائلپور دیاں خوبصورت سماعتاں نوں سلام۔ ایتھے آ کے ہمیشہ بڑا اپنا اپنا لگدا اے۔ غزل اے۔ کندھاں گلاں کیتیاں، شکلاں گلاں کیتیاں۔ کندھاں گلاں کیتیاں، شکلاں گلاں کیتیاں، نبضاں ڈبیاں ویکھ کے، نبضاں ڈبیاں ویکھ کے مرضاں گلاں کیتیاں۔ نبضاں ڈبیاں ویکھ کے مرضاں گلاں کیتیاں، تے لفظاں نے منہ موڑ لئے، لفظاں نے منہ موڑ لئے، نظراں گلاں کیتیاں۔ لفظاں نے منہ موڑ لئے، نظراں گلاں کیتیاں۔ تے وستی ولے ویکھ کے، وستی ولے ویکھ کے قبراں گلاں کیتیاں۔ وستی ولے ویکھ کے قبراں گلاں کیتیاں۔ تے چپ دا مان تروڑیا، چپ دا مان تروڑیا، ساہواں گلاں کیتیاں۔ چپ دا مان تروڑیا، ساہواں گلاں کیتیاں۔ تے ساویں کیوں نہیں آؤندے، ساویں کیوں نہیں آؤندے، جنہاں گلاں کیتیاں۔ تے ویکھو بندے بھونکدے، ویکھو بندے بھونکدے، کتیاں گلاں کیتیاں۔ بہت شکریہ۔ ویکھو بندے بھونکدے، کتیاں گلاں کیتیاں۔ نظم اے سن۔ سن۔ اسیں گنیاں دے کھیت چ خربوزے بیجے تے تمے اگ پئے۔ اسیں گنیاں دے کھیت چ خربوزے بیجے تے تمے اگ پئے۔ دوش کیہنوں دئیے؟ دھرتی نوں، ہالی نوں، بدل نوں یا فیر واڑ نوں؟ دوش کیہنوں دئیے؟ دھرتی نوں، ہالی نوں، بدل نوں یا فیر واڑ نوں؟ پہاڑی ککر دے چھاپیاں دی کنڈیالی واڑ۔ نظم اے جمہوریت۔ نکی عمرے وی جاگو مٹی رہے آں، نکی عمرے وی جاگو مٹی رہے آں۔ جنہاں اکھاں چ روڑ کٹے گئے ہون، اوہناں چ نیندر کتھوں؟ نکی عمرے وی جاگو مٹی رہے آں۔ جنہاں اکھاں چ روڑ کٹے گئے ہون، اوہناں چ نیندر کتھوں؟ دھگانے دے پیو اگے ہتھ بنھ کے کھلوتے آں۔ نک نوں جیبھاں لاون والے وی چپ کھلوتے نیں۔ سر چکیا تے لہن دا خطرہ اے۔ ہتھ کھولھے تے باہواں کھلیاں کرا دتیاں جان گیاں۔ شکریہ۔ سر چکیا تے لہن دا خطرہ اے، ہتھ کھولھے تے باہواں کھلیاں کرا دتیاں جان گیاں۔ تے جی۔ میں کچھ نواں سنانا چاہ رہی ہاں، ہر واری تے فیر اوہی۔ ہاں جی۔ خط کھولاں گی، کٹھیاں کر کے رکھ داں گی۔ خط کھولاں گی، کٹھیاں کر کے رکھ داں گی۔ میں یاداں نوں یاداں کر کے رکھ داں گی۔ تے اوہنے جیہڑے غصے دے وچ کیتے نیں، اوہنے جیہڑے غصے دے وچ کیتے نیں، سارے میسج نظماں کر کے رکھ داں گی۔ بہت شکریہ۔ اوہنے جیہڑے غصے دے وچ کیتے نیں، سارے میسج نظماں کر کے رکھ داں گی۔ تے کھا بیٹھی آں سونہہ سرگی دے تارے دی۔ کھا بیٹھی آں سونہہ سرگی دے تارے دی، اپنا جثہ کرناں کر کے رکھ داں گی۔ تے ہن جے مینوں جنت وچوں کڈھیا تے، ہن جے مینوں جنت وچوں کڈھیا تے، سبھے فصلاں کنکاں کر کے رکھ داں گی۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ ہن جے مینوں جنت وچوں کڈھیا تے، سبھے فصلاں کنکاں کر کے رکھ داں گی۔ تے ویکھ لئے نیں دوویں رخ تصویراں دے۔ ویکھ لئے نیں دوویں رخ تصویراں دے، ہن ایہناں نوں اچیاں کر کے رکھ داں گی۔ ایہہ نظم ہے۔ نظم ہے مقدمہ۔ 9 مہینے ککھے رکھاں، موت دے منہ چوں مڑ کے جماں۔ رت چنگھا کے پالاں پوساں، ولدی ادھے خانے دے وچ اوہدا ناں۔ 9 مہینے ککھے رکھاں، موت دے منہ چوں مڑ کے جماں۔ رت چنگھا کے پالاں پوساں، ولدی ادھے خانے دے وچ اوہدا ناں۔ کیہڑا میرا کرے نیاں، سوہنیا ربا، ڈاڈھیا ربا۔ توں آدم دا بت بنایا، اوہدی پسلی وچوں مڑ کے مینوں کڈھیا، مینوں میہنیاں جوگی چھڈیا۔ پسلی وچوں نکلی اے تے پسلی وانگ ای ٹیڈھی اے۔ میرے لئی کی تیرے کولوں مٹھ مٹی وی نہیں پجی؟ سوہنیا ربا، ڈاڈھیا ربا، اوہدیا ربا۔ بہت شکریہ۔ بولیاں نیں کجھ۔ سر چک کے دھمالاں پائیے، سر چک کے دھمالاں پائیے، جھکیاں نوں کون پچھدا؟ سر چک کے دھمالاں پائیے، جھکیاں نوں کون پچھدا؟ تے اساں ہتھاں چ پزیباں پائیاں، اساں ہتھاں چ پزیباں پائیاں، انگلاں تے ٹرنا پیا۔ اسیں ہتھاں چ پزیباں پائیاں، انگلاں تے ٹرنا پیا۔ ساڈے کناں چ کرائیاں مورھیاں، ساڈے کناں چ کرائیاں مورھیاں تے عقلاں نوں راہ بھل گئے۔ ساڈے کناں چ کرائیاں مورھیاں تے عقلاں نوں راہ بھل گئے۔ مائے چنی دیاں وٹیاں وٹا دے، مائے چنی دیاں وٹیاں وٹا دے، ایہہ دیوا ساری رات جگنا۔ مائے چنی دیاں وٹیاں وٹا دے، ایہہ دیوا ساری رات جگنا۔ گلاں تخت ہزارے چھڑیاں، گلاں تخت ہزارے چھڑیاں، کھیڑیاں نوں ہیر لے گئی۔ گلاں تخت ہزارے چھڑیاں، کھیڑیاں نوں ہیر لے گئی۔ تے نی میں پگ تھلے آ کے مر گئی، نی میں پگ تھلے آ کے مر گئی، کسے نے میری کوک نہ سنی۔ نی میں پگ تھلے آ کے مر گئی، کسے نے میری کوک نہ سنی۔ ساڈا عمراں دا لتھیا تھکیواں، ساڈا عمراں دا لتھیا تھکیواں، وے تیرے نال گل کر کے۔ ساڈا عمراں دا لتھیا تھکیواں، وے تیرے نال گل کر کے۔ غزل ہے۔ اچھا جی۔ بہت شکریہ۔ سچا اے یا جھوٹا اے، سچا اے یا جھوٹا اے، فیر کی ہویا، بندہ اے۔ سچا اے یا جھوٹا اے، فیر کی ہویا، بندہ اے۔ آدم کیہنے جمیا سی؟ آدم کیہنے جمیا سی، جیہڑا سب دا ابا اے؟ تے جیبھاں وڈھی جاندے او، جیبھاں وڈھی جاندے او، سنیا اے نک دا رولا اے۔ جیبھاں وڈھی جاندے او، سنیا اے نک دا رولا اے۔ باقی وی مخلوقاں نیں، باقی وی مخلوقاں نیں، بندے نوں کوئی مسئلہ اے؟ باقی وی مخلوقاں نیں، بندے نوں کوئی مسئلہ اے؟ تے اپنی اکھ توں پچھدی آں، اپنی اکھ توں پچھدی آں، تینوں کیہنے دسیا اے؟ اپنی اکھ توں پچھدی آں، تینوں کیہنے دسیا اے؟ نظم اے تے اوہدے نال اجازت۔ مصری انجم بھٹی ہوراں دے ناں۔ بےبے نی، اوہ کون سی جیہڑا تیریاں اندراں نال منجی اُندا رہیا؟ بےبے نی، اوہ کون سی جیہڑا تیریاں اندراں نال منجی اُندا رہیا؟ دھرتی دی دھون نیویں ہووے بھاویں اچی، بے حقیقت آسمان ایہدا کجھ نہیں وگاڑ سکدا۔ ایہنوں آکھ ہاں میرے تے ڈگ کے وکھاوے۔ بےبے نی، بچے کھا کے وی شیراں دے منہ دھوتے ای نیں۔ ایہناں دے منہ کون دھوندا اے؟ کالے پیراں والے چٹے ننگے جانور، کھوتے نہ گھوڑے، پہاڑے دے ٹٹو، پراتاں ڈھال کے توپاں بنان آلے، ہن ساڈیاں کولیاں کھوہ کے نوٹ چھاپن آلیاں مشیناں پئے بناؤندے نیں۔ پراتاں ڈھال کے توپاں بنان آلے، ہن ساڈیاں کولیاں کھوہ کے نوٹ چھاپن آلیاں مشیناں پئے بناؤندے نیں۔ بےبے نی، مینوں نیندر آئی اے، پر میں سفنیاں توں ڈردی سوندی نہیں۔ پہلے اجے پورے نہیں ہوئے، اتوں نویاں نے گھیرا گھت لیا اے۔ خبرے مینوں سنگسار کرو نیں، پر میں ہن اکھاں بند نہیں کرنیاں۔ جنا چر کھلیاں نیں، جیوندی آں۔ بےبے نی، میری بھین کہندی اے، تینوں چادر لین دا ول نہیں۔ ہر ساہ لیندی شے نال میرا ساہ دا رشتہ اے۔ میں ایہہ چٹی چادر کی کرنی اے؟ بےبے نی، میتھوں ریجھاں ویل ویل توے تے نہیں پا ہوندیاں۔ میتھوں ریجھاں ویل ویل توے تے نہیں پا ہوندیاں۔ میں وچاری نہیں بننا، گل کراں گی۔ میرے توں مرچاں وار، میں بولنا سکھ لیا اے۔ واہ واہ۔ ہن جے مینوں جنت وچوں کڈھیا تے، ہن جے مینوں جنت وچوں کڈھیا تے، سبھے فصلاں کنکاں کر کے رکھ داں گی۔ ایہہ سن طاہرہ سراج جی۔ ہن ساڈے وچ اک مہمان آئے نیں، سابق MNA، Peoples party دے دور وچ رہے نیں، بڑے سماجی کارکن نیں، ہر واری ساڈے مشاعرے وچ خصوصی شرکت کردے نیں، اعجاز ورک جی، اوہناں نوں اسیں جی آیاں نوں آکھدے ہاں جی۔ ساڈے اگلے شاعر جیہڑے نیں، اوہ اپنی پچھان آپ نیں۔ جتھے پنجابی بولی، پنجابیت یا پنجاب دا ناں آؤندا اے تے اوتھے جیہڑے خاص شاعراں دا ناں آؤندا اے، جیہڑے اپنی سوجھ سیانپ دے نال لوکائی نوں نہ صرف کلاسک نال جوڑدے نیں، نویں ادب نال وی جوڑدے نیں۔ سمندری توں ایہناں دا تعلق اے۔ میری مراد بابا غلام حسین ندیم قادری جی۔ ایہناں اگے بینتی کردا ہاں کہ اوہ سٹیج تے آن۔ بابا غلام حسین ندیم قادری۔ جی، شکریہ اعجاز۔ بس اک گیت سنانا تے اجازت۔ میرے بڑے سینئر بیٹھے نیں، بابا جی اجازت۔ سائیں جی، گیت سننا کہ ظالماں زمانیاں وے چھڈ کھیڑا سادھواں دا، ستیاں نوں ہور نہ ستا۔ زمانیاں وے چھڈ کھیڑا سادھو، اعجاز سن ذرا۔ کھیڑا سادھواں دا، ستیاں نوں ہور نہ ستا۔ سورجے نوں چھوہن لئی او بھولیا پکھیروا، توں موم دیاں پوڑیاں نہ لا۔ ظالماں زمانیاں وے چھڈ کھیڑا سادھواں دا، ستیاں نوں ہور نہ ستا۔ سورجے نوں چھوہن لئی او بھولیا پکھیروا، توں موم دیاں پوڑیاں نہ لا۔ تے واواں نے کڑاویاں چ کدے وی نہیں آونا، اوئے مورکھا توں ویلا نہ کھنجا۔ واواں نے کڑاویاں چ، واواں نے کلاویاں چ کدے وی نہیں آونا، اوئے مورکھا توں ویلا نہ کھنجھا۔ چک چک اڈیاں نہیں امبراں نے چم ہونا، پانیاں تے پورنے نہ پا۔ واواں نے کلاویاں چ کدے وی نہیں آونا، اوئے مورکھا توں ویلا نہ کھنجھا۔ تے چک چک اڈیاں نہیں امبراں نے چم ہونا، پانیاں تے پورنے نہ پا۔ تے سوچ دیاں کوہلیاں کرونبلاں نوں گل نال تتیاں چنگاڑیاں نہ لا۔ سوچ دیاں کوہلیاں کرونبلاں نوں گل نال تتیاں چنگاڑیاں نہ لا۔ اوئے اوہدیاں اڈیکاں وچ روم روم ساڑیا میں بھوگ بھوگ ہجراں دے تا۔ اوہدیاں اڈیکاں وچ روم روم ساڑیا میں بھوگ بھوگ ہجراں دے تا۔ بند ذرا بابا جی، کہ لیکھاں دے ہنیریاں چ چاننی کھلار بیبا، آوندے نیں ٹاہویں ٹاہویں ساہ۔ لیکھاں دے ہنیریاں چ چاننی کھلار بیبا، آوندے نیں ٹاہویں ٹاہویں ساہ۔ او مکھ تیرا ویکھ کے نیں چلدیاں نبضاں، اوئے روپ تے نہ گھنڈ چ لکا۔ لیکھاں دے ہنیریاں چ چاننی کھلار بیبا، آوندے نیں ٹاہویں ٹاہویں ساہ۔ او مکھ تیرا ویکھ کے نیں چلدیاں نبضاں، توں روپ تے نہ گھنڈ چ لکا۔ کہ جگ دے بکھیڑیاں چ پھس کے ہے بھل گئی، میں دا نکھوٹڑا سی پھاہ۔ جگ دے بکھیڑیاں چ پھس کے ہے بھل گئی، میں دا نکھوٹڑا سی پھاہ۔ او کن دے پساریاں توں پہلاں جیہڑی گل سی، او اک واری یاد تے کرا۔ جگ دے بکھیڑیاں چ پھس کے ہے بھل گئی، میں دا نکھوٹڑا سی پھاہ۔ کن دے پساریاں توں پہلاں جیہڑی گل سی، او اک واری یاد تے کرا۔ آخری بند، کہ تیرا او ندیم جیہڑا ورھیاں توں گم، تینوں گھڑی گھڑی دیوندا صدا۔ تیرا او ندیم جیہڑا ورھیاں توں گم، تینوں گھڑی گھڑی دیوندا صدا۔ اوئے آکھدا اوئے گل ساری اپنی پچھان دی ہے، لمیاں نہ پینڈیاں نوں جا۔ ظالما زمانیا وے چھڈ کھیڑا سادھواں دا، ستیاں نوں ہور نہ ستا۔ سورجے نوں چھوہن لئی او بھولیا پکھیروا، توں موم دیاں پوڑیاں نہ لا۔ بابا جی، ہور کجھ؟ واہ واہ، شیو بٹالوی یاد کروا دتا جے۔ واہ واہ، جیوندے رہو، وسدے رہو۔ ایہہ سن بابا غلام حسین ندیم قادری جی۔ ساڈے اگلے شاعر جیہڑے نیں، ننکانہ صاحب توں تشریف لیائے نیں، اوہناں دی اک بولی اوہناں دے آون توں پہلاں تہاڈے نذر کردا ہاں کہ مینوں جھولے چوں کی کڈھیا مداری، تماشے میرے وچ وڑ گئے۔ رائے محمد خان ناصر جی۔ السلام علیکم جی۔ اک نکڑی جیہی نظم۔ سویرا۔ کربل چلیے۔ کربل چلیے، جا کے اوتھوں کال سمیں دیاں راتاں دے لئی فیر سویرا لے کے آئیے۔ کربل چلیے، جا کے اوتھوں کال سمیں دیاں راتاں دے لئی فیر سویرا لے کے آئیے۔ سنیا اے اوتھے حر تلی تے کال سمیں دیاں راتاں دے لئی کئی سویرے رکھ کے بیٹھا اے۔ دو تناں غزلاں دے دو دو، اپنا چار چار پنج پنج شعر۔ جد وی اکھیں ویہندیاں سدھراں مردیاں نیں، جد وی اکھیں ویہندیاں سدھراں مردیاں نیں، دھیاں باجھوں کون نیں جیہڑیاں جردیاں نیں۔ تے اوہناں کھوہاں کولوں کجھ وی مکدا نہیں۔ اوہناں کھوہاں کولوں کجھ وی مکدا نہیں، جنہاں وچوں ٹنڈاں پانی بھردیاں نیں۔ اوہناں کھوہاں کولوں کجھ وی مکدا نہیں، جنہاں وچوں ٹنڈاں پانی بھردیاں نیں۔ جیہڑے پاسے دل ای جوبناں اگے لگ، جیہڑے پاسے دل ای جوبناں اگے لگ، ایہہ رتاں تے ازلوں تیریاں بردیاں نیں۔ تے یار دی بھینی الوں نوٹ کے ویکھیاں وی، یار دی بھینی الوں نوٹ کے ویکھیاں وی، نال ایمان دے دوویں اکھیں ٹھردیاں نیں۔ یار دی بھینی الوں نوٹ کے ویکھیاں وی، نال ایمان دے دوویں اکھیں ٹھردیاں نیں۔ تے اج کسے نوں رج کے جھٹ اک ویکھیا اے، اج کسے نوں رج کے جھٹ اک ویکھیا اے، اج توں میریاں اکھیں پجدیاں سردیاں نیں۔ اج کسے نوں رج کے جھٹ اک ویکھیا اے، اج توں میریاں اکھیں پجدیاں سردیاں نیں۔ پتر پیو نوں سینہ چوڑا دیندے نیں، پتر پیو نوں سینہ چوڑا دیندے نیں، چنگیاں دھیاں پگاں سر تے دھردیاں نیں۔ پتر پیو نوں سینہ چوڑا دیندے نیں، چنگیاں دھیاں پگاں سر تے دھردیاں نیں۔ جھگیاں کول جے کدھاں نہیں تے کی ہویا، جھگیاں کول جے کدھاں نہیں تے کی ہویا، کدھاں دل تے ویہڑے سوڑے کردیاں نیں۔ تے کدی کتے، کدی کتے کجھ منگن سجن آؤندے نیں، کدی کتے کجھ منگن سجن آؤندے نیں، نت نت ناصر کدوں گھٹاواں وردیاں نیں۔ تے ایہہ غزل دے ہور دو چار شعر۔ ویکھ لویں، ویکھ لویں تے بھلیا پورا منظر اے۔ ویکھ لویں تے بھلیا پورا منظر اے، بندہ، دریا، پانی، مچھیاں، باندر اے۔ تے میں مٹی آں، امبر میرا مسئلہ نہیں۔ میں مٹی آں، امبر میرا مسئلہ نہیں۔ میرا مسئلہ اگنا میرا اندر اے۔ تے شعر ویکھیا جے کہ کس بلایا کھوہ دی چپ نوں ٹنڈاں چوں، کس بلایا کھوہ دی چپ نوں ٹنڈاں چوں، کنے مال نوں دسیا پانی جھانجھر اے۔ تے ستویں پچھیا وارو وار بھراواں توں، ستویں پچھیا وارو وار بھراواں توں، ابے نوں کیوں بندے آہندے اوتر اے۔ ستویں پچھیا وارو وار بھراواں توں، ابے نوں کیوں بندے آہندے اوتر اے۔ تے ہک تاں اوہنوں پٹنا بے پرواہیاں دا، ہک تاں اوہنوں پٹنا بے پرواہیاں دا، دوجا اتوں چت وی میرا کنجر اے۔ تے شعر ویکھیا جے کہ بھوئیں دا اوہلا نہ وی پانی لاہندا تے، بھوئیں دا اوہلا نہ وی پانی لاہندا تے، دس چھڈدا اے کتھوں کتھوں کلر اے۔ تے پانی کولوں پچھیں، پانی دسدا ای۔ پانی کولوں پچھیں، پانی دسدا ای، کیہڑی ڈھاک تے کیہندے ناں دی گاگر اے۔ پانی کولوں پچھیں، پانی دسدا ای، کیہڑی ڈھاک تے کیہندے ناں دی گاگر اے۔ تے شعر ویکھیا جے کہ اکھیں کول تے پدھ اے پانی تیکر دا، اکھیں کول تاں پدھ اے پانی تیکر دا، مینوں لگدا اے پانی ہیٹھ سمندر اے۔ تے کدی تاں پوٹے بھن کے گن توں مینوں وی، کدی تاں پوٹے بھن کے گن توں مینوں وی، کدی تاں توں وی آکھ حساب برابر اے۔ کدی تاں پوٹے بھن کے گن توں مینوں وی، کدی تاں توں وی آکھ حساب برابر اے۔ تے ویکھ کے مینوں ہونی آکھیا ویلے نوں، ویکھ کے مینوں ہونی آکھیا ویلے نوں، ایہہ تاں بھیڑیا لگدا اے اوہا ناصر اے۔ تے ہاں، ہاں، اوہ اک شعر ہاشمی صاحب یاد کرایا کہ کربل تیکر، کربل تیکر موت دا مطلب موت ای ہا۔ کربل تیکر موت دا مطلب موت ای ہا۔ کربل پچھوں موت حسینی لنگر اے۔ مہربانی جی۔ تے ایہہ غزل دے دو چار شعر ہور کہ ایہہ جینا دن چار لئی تے، ہاشمی شعر ویکھیا، ایہہ جینا دن چار لئی تے، تھوڑا نہیں اونج پیار لئی تے۔ ایہہ جینا دن چار لئی تے، تھوڑا نہیں اونج پیار لئی تے۔ تیرے وچ 100 بلھا نچسی، تیرے وچ 100 بلھا نچسی، توں ہک میں بس مار لئی تے۔ تیرے وچ 100 بلھا نچسی، توں ہک میں بس مار لئی تے۔ تے سوچ کھاں بھلیا، توں کوئی رب ایں؟ سوچ کھاں بھلیا، توں کوئی رب ایں؟ میں وی نج توں دھار لئی تے۔ سوچ کھاں بھلیا، توں کوئی رب ایں؟ میں وی نج توں دھار لئی تے۔ تے شعر ویکھیا جے کہ میری بھلا مڑ نبھنی کوئی نہیں۔ میری بھلا مڑ نبھنی کوئی نہیں، کلیاں توہیں گزار لئی تے۔ میری بھلا مڑ نبھنی کوئی نہیں، کلیاں توہیں گزار لئی تے۔ تے کل تاں راتے چودھویں نہیں او۔ کل تاں راتے چودھویں نہیں او، چن ایہہ گل وسار لئی تے۔ کل تاں رات اے 14ویں نہیں او، چن ایہہ گل وسار لئی۔ تے شعر ویکھیا جے کہ ہاں، شعر اے کہ ویکھیں اکھ توں ڈھانی نہیں او۔ استاد جی، ویکھیں اکھ توں ڈھانی نہیں او، دل جے قد اسار لئی تے۔ ویکھیں اکھ توں ڈھانی نہیں او، دل جے قد اسار لئی تے۔ تے شعر ویکھیا جے کہ ویکھیں اکھ توں ڈھانی نہیں او، دل جے قد اسار لئی تے، جتھے میں آں، پاہلو توں ایں۔ جتھے میں آں، پاہلو توں ایں، کافی نہیں اعتبار لئی تے۔ جتھے میں آں، پاہلو توں ایں، کافی نہیں اعتبار لئی تے۔ کی کچا کی پکا ناصر، کی کچا کی پکا ناصر، ٹھلنا ہووے یار لئی تے۔ واہ جی واہ۔ ایہہ سن رائے محمد خان ناصر جی ہوری۔ اگلے جس شاعر نوں میں بلاون جا رہیا ہاں، بلھے شاہ دی دھرتی توں اس دا تعلق ہے۔ بہت اچھا کہانی کار ہے، سچجا شاعر ہے۔ اج دنیا بھر وچ اس دے گیت جیہڑے نیں اوہ مقبول نیں۔ پہلے اوہدی کتاب چھپی اکو ساہے، فیر اوہ الف دا پاندھی ہویا، فیر الفوں اگے دیاں گلاں کرن ڈیہہ پیا، فیر گرمکھی وچ اس دی کتاب چھپی، بڑی لمی کہانی ہے۔ ایہہ کتھے لکھیا ہے؟ گنگا اے یا مکا اے، سدھا سدھا دھکا اے۔ میرا راشن مہینے دا، تیرا اکو پھکا اے۔ اور رب نوں لبھدے پھردے او، رب کسے دا سکا اے؟ صابر علی صابر۔ ہر شے آنی جانی ہے۔ ہر شے آنی جانی ہے، باقی عشق کہانی ہے۔ ہر شے آنی جانی ہے، باقی عشق کہانی ہے۔ آدم گود کھڈایا میں، ویلا میرا ہانی ہے۔ آدم گود کھڈایا میں، ویلا میرا ہانی ہے۔ آدم توں اک نظم یاد آ گئی، میں پہلے سنا دیاں۔ آدم دی جے ماں ہوندی تے، آدم دی جے ماں ہوندی تے، خبرے اوہنوں کنک دا دانا کھان نہ دیندی۔ آدم دی جے ماں ہوندی تے، خبرے اوہنوں کنک دا دانا کھان نہ دیندی۔ پیو ہوندا تے پٹھے سدھے کماں توں سمجھا کے رکھدا۔ آدم دی جے ماں ہوندی تے، خبرے اوہنوں کنک دا دانا کھان نہ دیندی۔ پیو ہوندا تے پٹھے سدھے کماں توں سمجھا کے رکھدا۔ اتوں ڈگے دی اولاد تے شکوہ کاہدا؟ اتوں ڈگے دی اولاد تے شکوہ کاہدا؟ آدم گود کھڈایا میں، ویلا میرا ہانی اے۔ مٹی کد تک ڈکے گی، پانی آخر پانی اے۔ مٹی کد تک ڈکے گی، پانی آخر پانی اے۔ ایہہ جو خلقت چپ اے نا، اک دوجے دی کہانی اے۔ ایہہ جو خلقت چپ اے نا، اک دوجے دی کہانی اے۔ اک تازہ نظم اے۔ میری کوشش ایہہ اے کہ تازہ سناواں، پہلے تاں بڑا سنیا۔ اڈدی چڑی دے جے توں کھمب گن لیندا سیں، اڈدی چڑی دے جے توں کھمب گن لیندا سیں، اج کل اوس توں اگانہہ دیاں گلاں نیں۔ کتھے لگا پھرنا ایں؟ اڈدی چڑی دے جے توں کھمب گن لیندا سیں، اج کل اوس توں اگانہہ دیاں گلاں نیں۔ کتھے لگا پھرنا ایں؟ کندھاں دے جے کن سی تے اج کل اکھاں نیں۔ کندھاں دے جے کن سی تے اج کل اکھاں نیں، ہر پاسے اکھاں نیں۔ مونہاں نوں کی ویکھنا اے، ہتھاں وچ اکھاں نیں تے تلی تے زمانہ اے، کتھے لگا پھرنا اے؟ کندھاں دے جے کن سی تے اج کل اکھاں نیں، ہر پاسے اکھاں نیں۔ مونہاں نوں کی ویکھنا اے، ہتھاں وچ اکھاں نیں تے تلی تے زمانہ اے، کتھے لگا پھرنا اے؟ بولدے جے نہیں لوکی، ویکھدے تے پئے نیں۔ بولدے جے نہیں لوکی، ویکھدے تے پئے نیں، بولدے وی پئے نیں۔ تیریاں ایہہ پاٹیاں پرانیاں چلاکیاں تے کوڑ دا وپار ہن چل نہیں او سکنا۔ انھیاں دے دور دیا کانیا وچاریا، کتھے لگا پھرنا؟ لائل پور آؤندیاں ای اک گڈی چ اک نکی جیہی اک نظم ہوئی، اک انوکھا جیہا خیال۔ نماز پڑھنی جے؟ نماز۔ دو رکعت نماز ویلا۔ دو رکعت نماز ویلا، منہ طرف اپنے آپ دے۔ دو رکعت نماز ویلا، منہ طرف اپنے آپ دے، اگے اس امام دے۔ دو رکعت نماز ویلا، منہ طرف اپنے آپ دے، اگے اس امام دے، بندہ ای اکبر۔ دو رکعت نماز ویلا، منہ طرف اپنے آپ دے، اگے ایس امام دے، بندہ ای اکبر۔ کوئی گل کراں تے پھٹ بول پیندے نیں، ایہہ کتھے لکھیا اے؟ کوئی گل کراں تے پھٹ بول پیندے نیں، ایہہ کتھے لکھیا اے؟ لکھیاں نوں مندے نیں، میں لکھ دینا واں، فیر وی نہیں مندے۔ ایہہ جو توں لکھیا اے، ایہہ کتھے لکھیا اے؟ لکھیاں نوں مندے نیں، میں لکھ دینا واں، فیر وی نہیں مندے۔ ایہہ جو توں لکھیا اے، ایہہ کتھے لکھیا اے؟ جیہڑی گل ہوئی نہیں، اوہ کوئی کرے نہ۔ جو کتے لکھیا نہیں، اوہ کوئی لکھے نہ۔ ایہہ کتھے لکھیا اے؟ اج میرا ارادہ اک نظم سناواں۔ بلھیا، لوکیں لٹی جاون پڑھ پڑھ استغفار۔ توبہ دا سارا فلسفہ اس نظم چ آ جائے گا۔ بلھیا، لوکی لٹی جاون پڑھ پڑھ استغفار، روزے، حج، زکوٰۃ، نمازاں، بخشش دے سب حیلے۔ کر کر کے بخشائی جاون گھڑ گھڑ نویں وسیلے۔ اندر بیٹھا پاپ دا پھنیر کیہڑا جوگی کیلے۔ بلھیا، لوکی لٹی جاون پڑھ پڑھ استغفار، روزے، حج، زکوٰۃ، نمازاں، بخشش دے سب حیلے۔ کر کر کے بخشائی جاون گھڑ گھڑ نویں وسیلے۔ اندر بیٹھا پاپ دا پھنیر کیہڑا جوگی کیلے۔ جرماں دے دروازے کھلے دھرماں دے دربار۔ بلھیا، لوکیں لٹی جاون پڑھ پڑھ استغفار۔ بلھیا۔ جی جی، ایتھے کوئی بلھا بیٹھا اے؟ اوہنوں تے ایتھے بہاؤنا چاہیدا سی فیر۔ بلھیا، میری بکل وچوں کس طرح نکلے چور۔ بلھیا، میری بکل وچوں کس طرح نکلے چور۔ آل دوالے ملاں قاضی، میں وچکار کھلوتا۔ جرم دھرم دا قیدی بن کے پباں بھار کھلوتا۔ سچ the very ڈھڈ دا کتا پہرے دار کھلوتا۔ گل پیا ڈھول جے لاؤنا چاہواں، پے جاندا اے شور۔ بلھیا، میری بکل وچوں کس طرح نکلے چور۔ بلھیا، آئی صورتوں کسراں سچے ہو کے رہیے۔ بلھیا، آئی صورتوں کسراں سچے ہو کے رہیے۔ اج وی رام رحیم دے رولے پاؤندے لوک مناکھے۔ ایہناں نوں حوراں دے سفنے ہون نہ دین سجاکھے۔ اج وی رام رحیم دے رولے پاؤندے لوک مناکھے۔ ایہناں نوں حوراں دے سفنے ہون نہ دین سجاکھے۔ سمن بکمن ہویاں نوں کوئی آکھے تے کی آکھے؟ گل سنن تے سمجھن گل نوں، نہیں سندے کی کہیے۔ بلھیا، آئی صورتوں کسراں سچے ہو کے رہیے۔ بلھیا، اج وی پاپ پڑھیاں نے ساڈی عقل گوائی۔ بلھیا، اج وی پاپ پڑھیاں نے ساڈی عقل گوائی۔ مندے نہیں دلیلاں، عقلوں باہر ایہہ گلاں کردے۔ سپ نہ ویکھن، لیہاں کٹن، ایہہ ریتاں دے بردے۔ ایہناں اگے کسک نہ سکیے، کافر ہون توں ڈردے۔ ڈر دوزخ دا پوری جاوے سوچاں دی ڈونگھیائی۔ بلھیا، اج وی پاپ پڑھیاں نے ساڈی عقل گوائی۔ بلھیا، آ تے رل کے میں بے قید دا نعرہ لائیے۔ بلھیا، آ تے رل کے میں بے قید دا نعرہ لائیے۔ کیوں گنگا وچ غوطے کھائیے، کیوں کر جائیے مکے؟ مون منا کے پھریے، کاہنوں رکھیے پنجے ککے؟ کافر کہیے کل دی گل کرن توں جیہڑا ڈکے۔ کھوہ دے ڈڈو ورگا جیون کیوں کر ہور ہنڈائیے؟ بلھیا، آ تے رل کے میں بے قید دا نعرہ لائیے۔ اک غزل آخری۔ جو اکھاں نیویاں نیں شیشیاں دے سامنے بہہ کے تے کندھاں نوں سنانی اے، بڑی لمی کہانی اے۔ جو اکھاں نیویاں نیں شیشیاں دے سامنے بہہ کے تے کندھاں نوں سنانی اے، بڑی لمی کہانی اے۔ میرا مطلب کہ پلکاں مڈھ جمی لونیاں برفاں دی جیہڑی تہہ پرانی اے، بڑی لمی کہانی اے۔ غلاماں دے غلاماں دی غلامی کردیاں ہویاں وفا دی ریت چلی سی، جوانی بیت چلی سی۔ غلاماں دے غلاماں دی غلامی کردیاں ہویاں وفا دی ریت چلی سی، جوانی بیت چلی سی۔ کسے جگنو نے دسیا اے ہنیرا نال نہیں جمیا، تیرے پرکھاں دا ہانی اے، بڑی لمی کہانی اے۔ ایہہ شاہیاں نوں بچاون لئی، ایہہ جیہڑے شہزادے آؤندے نیں، اک لفظ دی نظم اے، ساڈی مختصر تاریخ۔ بابا جی، ساڈی مختصر تاریخ، شہزادے۔ ایہہ شاہیاں نوں بچاون لئی جو ساوے لال کالے جھنڈیاں دے نال کھہندے نیں تے سانوں یار کہندے نیں۔ ایہہ شاہیاں نوں بچاون لئی جو ساوے لال کالے جھنڈیاں دے نال کھہندے نیں تے سانوں یار کہندے نیں۔ اسیں ایہہ سمجھدے کیوں نہیں کہ ساڈے خون پانی تے ایہناں دا تیل پانی ہے۔ بڑی لمی کہانی ہے۔ میں اکثر سوچدا رہنا، خدا تسلیم کیتا اے، خدا تسلیم نہیں کردا، جمع تقسیم نہیں کردا۔ میں اکثر سوچدا رہنا، خدا تسلیم کیتا اے، خدا تسلیم نہیں کردا، جمع تقسیم نہیں کردا۔ فیر آپے سمجھ جانا کہ خداواں دے خداواں توں خدا نے مار کھانی اے۔ بڑی لمی کہانی اے۔ میں اکثر سوچدا رہنا، خدا تسلیم کیتا اے، خدا تسلیم نہیں کردا، جمع تقسیم نہیں کردا۔ فیر آپے سمجھ جانا کہ خداواں دے خداواں توں خدا نے مار کھانی اے۔ بڑی لمی کہانی اے۔ کدی توں سوچیا کیوں نہیں، جے ہوراں وانگ صابر وی تیرے کن کن تے کن دھردا، زبر نوں زیر نہ کردا۔ کدے توں سوچیا کیوں نہیں، جے ہوراں وانگ صابر وی تیرے کن کن تے کن دھردا، زبر نوں زیر نہ کردا۔ ایہہ میرا معجزہ اے کہ تیرے آدم توں پہلاں دی میں کوئی رمز جانی اے۔ بڑی لمی کہانی اے۔ بہت شکریہ۔ واہ جی واہ۔ ایہہ سن صابر علی صابر۔ کدے عارفے کھڑی میاں محمد بخش ہوراں نے سخن شناس لوکاں بارے آکھیا سی کہ مر مر اک بناون شیشہ، مار وٹا اک بھن دے، دنیا اتے تھوڑے رہندے قدر شناس سخن دے۔ اول تے شوق کسے نہ، کون سخن اج سندا، جے سنسی تاں قصہ اتلا، رمزاں کوئی نہ پندا۔ تے اج اپنے ساویں ادھی راتی اینے سخن شناس بیٹھے ویکھ کے جی کردا اے کہ ایہناں لئی وی اک واری تاڑیاں مار دتیاں جان۔ اپنے لئی آپ ہی تاڑیاں وجاؤ کہ تسی اس چوتھے لائلپور پنجابی سلیکھ میلے وچ رلت کیتی اور ساڈے شاعراں دا مان ودھایا۔ ساڈے اگلے شاعر اسلام آباد توں تشریف لیائے نیں، پنجابی دے وڈے ناول کار نیں۔ ایہناں دے ہن تک چار ناول، کالا چانن، کھدو، انھا کھوہ، تریہہ، دو ایہناں دیاں کہانی دیاں کتاباں تے فیر سورج اگن توں پہلاں چھپ چکیاں نیں۔ ہنے ایہناں دی اک شاعری دی کتاب چھپی اے۔ میری مراد میر تنہا یوسفی جی۔ آؤ ایہناں دے کولوں ایہناں دا سخن سندے آں۔ میر تنہا یوسفی۔ دور دور تک دیوا بلدا نہیں دسدا۔ دور دور تک دیوا بلدا نہیں دسدا، ایتھے عشق دا سکہ چلدا نہیں دسدا۔ دور دور تک۔ ایہہ جیہڑی چہل پہل ہو رہی اے اور ذرا دوست سارے بیٹھ جان، کیونکہ ساڈے بہت موسٹ سینئر شاعر جیہڑے نیں، نصیر بلوچ صاحب، بابا نجمی جی پئے ہوئے نیں، دو ہی شاعر نیں اس توں بعد۔ تے تسی اینا ساڈا ساتھ دتا اے تے ایہناں نوں سنو ذرا خاموشی دے نال، ایہہ جیہڑا سخن سانجھا کر رہے نیں۔ ایہہ ساڈے لئی وی فخر دی گل اے کہ اسی ایہناں دے عہد وچ جی رہے آں۔ اور یوسفی صاحب جیہڑے نیں، اوہ پہلی واری لائلپور آئے نیں کوئی مشاعرہ پڑھن، تے ایہناں نوں جیہڑا اے اوہ دسو اپنا لائلپوری ہونا، اپنا دلیر ہونا، کہ تسی کیویں جیہڑے سخن ور نیں اوہناں لئی کیویں تسی کھلا دل رکھدے او۔ لائلپور دا رولا تے بہت سنیا اے۔ پچھلے 4 سال توں ایس اڈیک وچ ساں کہ مینوں وی آواز پوے۔ اج بلایا اے، تہاڈی مہربانی، تسی سارے بیٹھے او ہن تک، اس گل دی مزید مہربانی۔ مینوں اینا سینئر پڑھا رہے او، اس گل دی مزید مہربانی۔ شعر عرض کرنا۔ آر پھلائیاں پار گرنڈے، اس توں پار سنتھا۔ آر پھلائیاں پار گرنڈے، اس توں پار سنتھا۔ ایسے جوہ وچ چمیا سی میں سوہنے یار دا متھا۔ ایسے جوہ وچ چمیا سی میں سوہنے یار دا متھا۔ اک تاں لوکی ستے پئے سن، اتوں رات سی کالی۔ اک تاں لوکی ستے پئے سن، اتوں رات سی کالی۔ انج دے ویلے کنج نہ پیندا فر چوراں دا جتھا۔ انج دے ویلے کنج نہ پیندا فر چوراں دا جتھا۔ کنے ای دن ہو گئے، وردے بدل وی نہیں پاٹے۔ کنے ای دن ہو گئے، وردے بدل وی نہیں پاٹے۔ کوٹھے کوٹھے چڑھیا ہڑھ دا پانی وی نہیں لتھا۔ کوٹھے کوٹھے چڑھیا ہڑھ دا پانی وی نہیں لتھا۔ تے کھتیاں چن ترنگڑ تنہا یا سرگی دا تارا۔ کھتیاں چن ترنگڑ تنہا یا سرگی دا تارا۔ کنے چورا کر کر سٹیا ایہہ چانن دا دتھا۔ اک غزل ہور پیش کرنا جی۔ ٹر پئی سجناں نال تے سخیاں رہ گئیاں۔ ٹر پئی سجناں نال تے سخیاں رہ گئیاں۔ امبیاں ادھ پچدھیاں چکھیاں رہ گئیاں۔ ٹر پئی سجناں نال، ٹر پئی سجناں نال تے سخیاں رہ گئیاں۔ امبیاں ادھ پچدھیاں چکھیاں رہ گئیاں۔ اوہدے گھر دی نم دی چھاں دے لالچ وچ، اوہدے گھر دی نم دی چھاں دے لالچ وچ بابل ویہڑے رکھیاں پکھیاں رہ گئیاں۔ بابل ویہڑے رکھیاں پکھیاں رہ گئیاں۔ تے سوہنے پھڑ لئی بانہہ ترنجن وچ آ کے۔ سوہنے پھڑ لئی بانہہ ترنجن وچ آ کے، چرخہ پونیاں اٹیاں رکھیاں رہ گئیاں۔ چرخہ پونیاں اٹیاں رکھیاں رہ گئیاں۔ تے اوہدے درشن ہوئے تے سب دسیا اے۔ اوہدے درشن ہوئے تے سب دسیا اے، جیہدیاں راہواں تک تک اکھیاں رہ گئیاں۔ تے آئی رات ملن دی، آئی رات ملن دی تنہا مڑ وسے۔ آئی رات ملن دی تنہا مڑ وسے، رل کے ایہناں ہسے وکھیاں رہ گئیاں۔ بہت شکریہ جی۔ سب توں ودھ کے اسیں جے تینوں پیارے نہیں، سب توں ودھ کے اسیں جے تینوں پیارے نہیں، فیر ایہہ سودا سجنا ساڈے وارے نہیں۔ سب توں ودھ کے، سب توں ودھ کے اسیں جے تینوں پیارے نہیں، فیر ایہہ سودا سجنا ساڈے وارے نہیں۔ تے انکھاں والی کھیڈ چ ایہو وعدہ اے، انکھاں والی کھیڈ چ ایہو وعدہ اے، سب کجھ ہار کے لگدا کجھ وی ہارے نہیں۔ انکھاں والی کھیڈ چ ایہو وعدہ اے، سب کجھ ہار کے لگدا کجھ وی ہارے نہیں۔ تے ساڈے اگے پچھے کھلا امبر اے، ساڈے اگے پچھے کھلا امبر اے، اسیں اوہ پنچھی جیہڑے اپنی ڈارے نہیں۔ اسیں اوہ پنچھی جیہڑا اپنی ڈارے نہیں۔ تے پگاں گل وچ مہنیاں ہتھوں آئیاں نیں۔ پگاں گل وچ مہنیاں ہتھوں آئیاں نیں، دکھاں والے بھار تے ایڈے بھارے نہیں۔ دکھاں والے بھار تے ایڈے بھارے نہیں۔ تے دل دا کی اے تنہا ایہہ تے آکھے گا، اوہدے لارے لپے لارے نہیں۔ بہت شکریہ جی۔ واہ جی واہ۔ ایہہ سن میر تنہا یوسفی صاحب۔ ہن میں جس شاعر نوں سٹیج تے بلاون جا رہیا، اوہناں دا استاداں چ شمار ہوندا اے، تاندلیانوالہ توں تعلق اے۔ ایہناں دی کتاب تیرا ہجر گلاب جیہا نوں مسعود کھدر پوش ایوارڈ وی ملیا۔ میری مراد نصیر بلوچ جی۔ نصیر بلوچ۔ سارے سنگیاں، دوستاں، بھراواں نوں میرا سلام ہووے۔ اتنے رنگین مزاج شاعراں توں بعد اک سادہ جیہے بندے دا کلام، تے میں تاں سمجھاں گا کہ بڑی مہربانی ہے جے میرے دو شعر وی سن لوو تے۔ ایتھے کئی مفکر، کئی فلسفی شاعر جنہاں نے قدرت دیاں گتھیاں سلجھائیاں، اللہ اکبر توں بندہ اکبر بنایا، الحمدللہ، ایہہ انہاں دا آپ دا مسئلہ ہے۔ تے میں کجھ چند شعر سنانا تہانوں۔ کہ دل وچ آون جاون لگ پئے اوہدے انج خیال جیویں۔ دل وچ آون جاون لگ پئے اوہدے انج خیال جیویں، ویہڑے دے وچ لکن میٹی کھیڈن نکے بال جیویں۔ دو شعر جناب کہ دل وچ آون جاون لگ پئے اوہدے انج خیال جیویں، ویہڑے دے وچ لکن میٹی کھیڈن نکے بال جیویں۔ اور ہاشمی صاحب، شعر سننا کہ رات چناں دیاں چھلاں دے وچ، رات چناں دیاں چھلاں وچ کوئی انج ہڈکورے بھردا اے، انج لگدا اے لبھدا پھردا اے سوہنی نوں مہیوال جیویں۔ اور اک غزل پیش کرنا کہ چہرہ میرے ہاں تے رکھ چا، چہرہ میرے ہاں تے رکھ چا، دھپ نوں جٹ کو چھاں تے رکھ چا۔ چہرہ میرے ہاں تے رکھ چا، دھپ نوں جٹ کو چھاں تے رکھ چا، تے بھاویں ہور ستاوی جیہڑا، انگل میرے ناں تے رکھ چا۔ بڑے عنایت جناب، بڑے عنایت جناب، بڑے عنایت جناب، بڑے عنایت جناب۔ کہ چہرہ میرے ہاں تے رکھ چا، دھپ نوں جٹ کو چھاں تے رکھ چا، بھاویں کوئی ہور ستاوی، انگل میرے ناں تے رکھ چا۔ تے دھرتی امبر کس طرح ملدن، دھرتی امبر کس طرح ملدن، موڈھے اتے بانہہ تے رکھ چا۔ دھرتی امبر کس طرح ملدن، دھرتی امبر کس طرح ملدن، موڈھے اتے بانہہ تے رکھ چا۔ آ لوکی پچھے شکوہ کرسن، آ لوکی پچھے شکوہ کرسن، آ مینوں مار کے چھاں تے رکھ چا۔ لوکی پچھے شکوہ کرسن، مینوں مار کے چھاں تے رکھ چا۔ اور تیرا میرا کی رشتہ اے، ایہدا کوئی ناں تے رکھ چا۔ تیرا میرا کی رشتہ اے۔ اور محمد خان صاحب، بڑی جوان غزل ایہہ تہاڈے سوجھواناں واسطے۔ تینوں پتہ اے مڑ توں تے میں تے بڑے سادہ جیہے شاعر آں۔ کہ ایویں ہاشمی صاحب، ایویں میرے نال نہیں لڑیا ہویا اے، ایویں میرے نال نہیں لڑیا ہویا اے، اوہدی کنی بندہ چڑھیا ہویا اے۔ کہ ایویں میرے نال نہیں لڑیا ہویا اے، اوہدی کنی بندہ چڑھیا ہویا اے۔ اور شعر سننا کہ جگ توں ڈریا ہویا ہسدا رہنا واں، کہ جگ توں ڈریا ہویا ہسدا رہنا واں، چھریاں آلا اندر وڑیا ہویا اے۔ جگ توں ڈریا ہویا ہسدا رہنا واں، چھریاں آلا اندر وڑیا ہویا اے۔ اج مڑ چھلاں اکھاں تیکر آن گیاں، اج مڑ چھلاں اکھاں تیکر آن گیاں، اج مڑ دل دا راوی چڑھیا ہویا اے۔ اج مڑ چھلاں اکھاں تیکر آن گیاں، اج مڑ دل دا راوی چڑھیا ہویا اے۔ تے ہاشمی صاحب، کہ وس نصیر نہ جاویں مٹھی بولی تے، کہ وس نصیر نہ جاویں مٹھی بولی تے، اور مہرے اتے مٹھا چڑھیا ہویا اے۔ کہ وس نصیر نہ جاویں مٹھی بولی تے، مہرے اتے مٹھا چڑھیا ہویا اے۔ سارے وی۔ تن شعر۔ شک دی دیوار کھڑی کر لئیے، شک دی دیوار کھڑی کر لئیے، توں میرے نال بڑی کر لئیے۔ شک دی دیوار کھڑی کر لئیے، توں میرے نال بڑی کر لئیے۔ میں تیرے نال بغاوت کردا، دل میرے نال اڑی کر لئیے۔ میں تیرے نال بغاوت کردا، دل میرے نال اڑی کر لئیے۔ اور سر جھکایا سی ادب توں میں تے، توں تے تلوار کھڑی کر لئی اے۔ کہ سر جھکایا سی ادب توں میں تے، سر جھکایا سی ادب توں میں تے، توں تے تلوار کھڑی کر لئی اے۔ آکھیا اس نوں دلیلاں نال وی، کہ آکھیا اس نوں دلیلاں نال وی، مار چھڈدے نئیں کدے لجپال وی۔ آکھیا اس نوں دلیلاں نال وی کہ مار چھڈدے نئیں کدے لجپال وی۔ اور نوٹ کے اکھاں بھروسہ نہ کریں، چہریاں دی کر لویں پڑتال وی۔ نوٹ کے اکھاں بھروسہ نہ کریں، چہریاں دی کر لویں پڑتال وی۔ اور ویریاں دے نال سانگا جوڑ کے دوستی رکھدا اے میرے نال وی۔ ویریاں دے نال سانگا جوڑ کے دوستی رکھدا اے میرے نال وی۔ اور شعر سننا کہ ویریاں دے نال وی لڑنا پیا۔ رائے احمد خان شہید دی گل سرکار سننا کہ ویریاں دے نال وی لڑنا پیا، جنگ کرنی پئی قبیلے نال وی۔ ویریاں دے نال وی لڑنا پیا، جنگ کرنی پئی قبیلے نال وی۔ بنا ہنجواں دے اکھاں رونیاں نیں، بنا ہنجواں دے اکھاں رونیاں نیں، جدوں پیڑاں مکمل ہونیاں نیں۔ بنا ہنجواں دے اکھاں رونیاں نیں، جدوں پیڑاں مکمل ہونیاں نیں۔ کسے خوشیاں نوں ہجا مار چھڈیا، جیویں کھڑدی کپاہ نوں چونیاں نیں۔ کسے خوشیاں نوں ہجا مار چھڈیا، کسے خوشیاں نوں ہجا مار چھڈیا، جیویں کھڑدی کپاہ نوں چونیاں نیں۔ اور ہنے پلہ چھڈا کے ٹر پئے او، اجے گلاں تے بڑیاں ہونیاں نیں۔ بڑی عنایت جناب، بڑی محبت اے تہاڈی، بڑی محبت اے۔ کہ ہنے پلہ چھڈا کے ٹر پئے او، اجے گلاں تے بڑیاں ہونیاں نیں۔ اجے میں آپ نوں وی مارنا اے، اجے میں ہور لاشاں ڈھونیاں نیں۔ اجے میں آپ نوں وی مارنا اے، اجے میں ہور لاشاں ڈھونیاں نیں۔ ہاشمی صاحب، بڑا تھکا ہویا، کچھ اک بیماری وی اے۔ تہاڈی غزل توں بعد دو چار ٹپے، نجمی صاحب نوں بڑا پیار نال ڈھیر سارا سننا اے۔ کہ نیواں ہو کے وگ دریا دیا پانیا، نیواں ہو کے وگ دریا دیا پانیا، اور تیرے کنڈھے جگ دریا دیا پانیا۔ کنیاں چنیاں لوڑھ کے تیرے واسیاں، سر تے بدھی پگ دریا دیا پانیا۔ اور کچے سوہنی نال نئیں کیتیاں چنگیاں، کچے سوہنی نال نئیں کیتیاں چنگیاں، او توں وی نکلیوں ٹھگ دریا دیا پانیا۔ کچے سوہنی نال نئیں کیتیاں چنگیاں، او توں وی نکلیوں ٹھگ دریا دیا پانیا۔ اور میں وی اوس سمندر تکر جاونا اے، اونے تکر تگ دریا دیا پانیا۔ اور میرے وانگوں توں وی ترلے لیندیوں، تینوں جاندی لگ دریا دیا پانیا۔ اور تیرے کنڈھے تسا مر گیا قافلہ، تینوں لگے اگ دریا دیا پانیا۔ تیرے کنڈھے تسا مر گیا قافلہ، تینوں لگے اگ دریا دیا پانیا۔ اک دو ٹپے ہاشمی صاحب۔ سناواں گا۔ حضور، ٹھیک اے۔ تاریا، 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 او کسے دا کی گلہ کرنا، او کسے دا کی گلہ کرنا، سانوں سجناں وسا کے ماریا اوئے، کسے دا کی گلہ کرنا۔ تاریا، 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 کسے دا کی گلہ کرنا، سانوں سجناں وسا کے ماریا۔ ہانیاں، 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 او کدھی اتے کلی پائی اے، او کدھی اتے کلی پائی اے، ساڈے ککھ نہ لڑھاویں پانیاں اوئے، کدھی اتے کلی پائی اے۔ تھوڑا جیہا ذائقہ وی لیندے جاؤ، نال نال چتھدے جاؤ میرے ٹپے جیہڑے نیں، تے تسیں تاں آپ چسکے چ پے گئے او۔ چلو خیر اے، دوویں گھر سواد لیندے رویے۔ ہاں، ایہہ ٹپا سننا سرکار میری۔ وسیا، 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 پانیاں چ ڈیوے بل پئے، او پانیاں چ ڈیوے بل پئے، کوئی کدھی اتے نما نما ہسیا اوئے، پانیاں چ ڈیوے بل پئے۔ وسیا، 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 کدھی اتے، ہاں جی، پانیاں چ ڈیوے بل پئے، کوئی کدھی اتے نما نما ہسیا۔ شعر سننا جناب۔ ساونا، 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 اوئے ہس ہس لان والیا، اوئے ہس ہس لان والیا، تیتھوں چج نال رویا وی نہیں جاونا، اوئے ہس ہس لان والیا۔ ساونا، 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 اوئے ہس ہس لان والیا، تیتھوں چج نال رویا وی نہیں جاونا۔ آخر تے اک ماں دی شان دے وچ۔ ڈھیری، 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 نی اماں میرا رب مریا، نی اماں میرا رب مریا، لوکاں قبر بنا لئی تیری، نی اماں میرا رب مریا۔ بڑی مہر جناب، بڑی محبت جناب۔ ٹھیک ہے جی۔ میں ہاں سعد مراد دا بندہ، میں ہاں سعد مراد دا بندہ، میتھوں بہتی گل نہیں ہوندی۔ میں ہاں سعد مراد دا بندہ، میتھوں بہتی گل نہیں ہوندی۔ میتھوں کھبدے کاں نہیں بندے، لوکی سجن تاں نہیں بندے۔ میتھوں کھبدے کاں نہیں بندے، لوکی سجن تاں نہیں بندے۔ میرے کولوں مندری لے کے ہور کسے نوں دے کے آ گئی۔ میرے کولوں مندری لے کے ہور کسے نوں دے کے آ گئی۔ میں پچھیا تے آکھن لگی، تیرے نال تاں پیار اے سچا، توں کیوں اڑیا شک کرنا ایں؟ میرے کولوں مندری لے کے ہور کسے نوں دے کے آ گئی۔ میں پچھیا تے آکھن لگی، تیرے نال تاں پیار اے سچا، توں کیوں اڑیا شک کرنا ایں؟ کہ رجو بھولی پچھیا میتھوں، رجو بھولی پچھیا میتھوں، نکے وڈے ٹوٹے ابا دوجی واری جڑ جاندے نیں صدقے کیتیاں ونگاں دے۔ کہ رجو بھولی پچھیا میتھوں، نکے وڈے ٹوٹے ابا دوجی واری جڑ جاندے نیں صدقے کیتیاں ونگاں دے۔ کہ رجو بھولی پچھیا میتھوں، نکے وڈے ٹوٹے ابا دوجی واری جڑ جاندے نیں صدقے کیتیاں ونگاں دے۔ اور تینوں جان چھڑاون دا میں نکا سارا نسخہ دسنا۔ تینوں جان چھڑاون دا میں نکا سارا نسخہ دسنا۔ مینوں پیارا لگنا چھڈ دے، فیر میں تینوں چھڈ دیواں گا۔ تینوں جان چھڑاون دا میں نکا سارا نسخہ دسنا کہ مینوں پیارا لگنا چھڈ دے، فیر میں تینوں چھڈ دیواں گا۔ واہ۔ پئے دوست، ایہدے ریفرنس the, ایہدے سیاق و سباق دا پتہ نہ ہووے تے نہیں سر لگدا۔ ایہہ اک جاگیرداری سسٹم اے، اوہدے وچ غریبنی چونی، اک وچاری مزدوری، اوہ روں چگن واسطے جاندی اے۔ تے چودھری صاحب دا دل اندروں ٹھیک نہیں، جیہڑے کہ چودھریاں دے عموماً دل ٹھیک نہیں ہوندے۔ تے اوہدی اک واردات اے، ایہہ تہاڈے سامنے میں پیش کرنا۔ میں نہیں سنانا چاہندا، ایہہ دوستاں دی فرمائش اے، چنگی لگے بھیڑی لگے، ایہنوں پچا جاویا۔ ایہہ گل دل توں کیوں نہیں لہندی، ایہہ گل دل توں کیوں نہیں لہندی کہ پھتو چوکیدار دی کالو، بھولے چھمبے دی منظورو، اجاں پھجاں تے کلثومو، شیداں میداں تے گلزارو، منگو تیلی دی سردارو۔ ایہہ ساریاں پنجاب دیاں چونیاں نیں کہ پھتو چوکیدار دی کالو، بھولے چھمبے دی منظورو، اجاں پھجاں تے کلثومو، شیداں میداں تے گلزارو، منگو تیلی دی سردارو۔ بھاویں جیڈیاں سدھیاں پاتاں رکھن تے ناساں نہ چھڈن، نال بہانے لڑدا رہندا، متھے اتوں وٹ نہیں لہندا۔ نال بہانے لڑدا رہندا، متھے اتوں وٹ نہیں لہندا۔ میں بھاویں گاڑاں پئی بنھاں، ڈھیری دھپے چھاویں رکھاں، پات ونجاواں ساویں رکھاں، میرے تے کاوڑیندا کیوں نہیں، ایہہ گل دل توں کیوں نہیں لہندی؟ ہائے ہائے۔ میں بھاویں گاڑاں پئی بنھاں، ڈھیری دھپے چھاویں رکھاں، پات ونجاواں ساویں رکھاں، میرے تے کاوڑیندا کیوں نہیں، ایہہ گل دل توں کیوں نہیں لہندی، راتیں نیندر کیوں نہیں آندی؟ سبھناں نوں، واردات the time آ گیا شہریار، سبھناں نوں اک 20ویں ڈھیری، میرے ڈھگ چوں ککھ نہیں کڈھدا، نالے اکھ چوں اکھ نہیں کڈھدا۔ سبھناں نوں اک 20ویں ڈھیری، میرے ڈھگ چوں ککھ نہیں کڈھدا، نالے اکھ چوں اکھ نہیں کڈھدا۔ ایہہ گل تاں سمجھا چا مینوں، نمبردار دا پتر اماں، مینوں اویا کیوں دیندا اے، کالو میتھوں نت پچھدی اے۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ دھرتی امبر کسراں ملدن، موڈھے اتے بانہہ تے رکھ چا۔ تیرا میرا کی رشتہ اے، ایہدا کوئی ناں تے رکھ چا۔ ایہہ سن نصیر بلوچ صاحب۔ تے ہن جیہڑے میں شاعر نیں اج دے پردھان اس مشاعرے دے، اوہناں نوں سدا دیون جا رہیا ہاں۔ ایہناں دی شخصیت جیہڑی اے اوہ کسے وی تعارف دی محتاج نہیں۔ پنجابی شاعری دا جدوں وی ناں لتا جائے گا، ساڈے پنجاب دا ناں لتا جائے گا، لہندے پنجاب دا، تے اک ناں ہر بل تے آوے گا، اوہ ہے بابا نجمی جی دا ناں۔ اسی ایہناں نوں جی آیاں نوں آکھدے ہاں اور ایہہ ساڈے نال اپنا سخن سانجھا کرن گے۔ لاہور توں تشریف لیائے نیں بہت سچجے سنکھے شاعر بابا نجمی۔ بڑی مہربانی۔ سب توں پہلاں تے کہ چوتھا ورھا جیہڑا سلیکھ دا میلہ منایا گیا، ایہدے ولوں اس میلہ سجان والیاں نوں ڈھیر مبارکاں۔ باقی شاعری ہر رنگ دی ہو چکی۔ کوئی گل باقی اور اس امید وی ہے کہ میں شاید پچھلے سال وی ایہہ گل کہی سی کہ پنجابی بہت اگے جا رہی ہے، پنجابی غزل، پنجابی نظم، ماشاءاللہ جیہڑے لوک نویں آ رہے نیں یا جیہڑے اس ویلے میدان چ نیں، اوہ بہت خوبصورت اور چنگی شاعری جیہڑی اسی اج دے کسے وی میدان دے دوسریاں زباناں دے سامنے کر سکنے آں اور سانوں مان ہے۔ ساڈے شاعر ماشاءاللہ بہت اچھی گل دی۔ پنجابی دا چونکہ اکٹھ ہے تے پنجابی دے حوالے نال کہ امبراں دا میں بوہا کھول کے ویکھاں گا، امبراں دا میں بوہا کھول کے ویکھاں گا، رب دے نال پنجابی بول کے ویکھاں گا۔ امبراں دا میں بوہا کھول کے ویکھاں گا، رب دے نال پنجابی بول کے ویکھاں گا، تے کنا بھار اے میرا اوہدے ویہڑے وچ، کنا بھار اے میرا اوہدے ویہڑے وچ، اوہدے تکڑ اتے تول کے ویکھاں گا۔ کنا بھار اے میرا اوہدے ویہڑے وچ، اوہدے تکڑ اتے تول کے ویکھاں گا تے ساڈا حق وی کھاندا جاویں۔ غلام حسین جی، ساڈا حق وی کھاندا جاویں، کون ایں توں؟ ساڈا حق وی کھاندا جاویں، کون ایں توں؟ بھکھاں اتے بھکھ اگاویں، کون ایں توں؟ ساڈا حق وی کھاندا جاویں، کون ایں توں؟ بھکھاں اتے بھکھ اگاویں، کون ایں توں؟ تے آیتاں پڑھ کے چار ودھیرے ساڈے توں، آیتاں پڑھ کے چار ودھیرے ساڈے توں، ساڈے اتے فتوے لاویں، کون ایں توں؟ آیتاں پڑھ کے چار ودھیرے ساڈے توں، ساڈے اتے فتوے لاویں، کون ایں توں؟ تے تیرے وانگوں میں وی آدم جایا واں، تیرے وانگوں میں وی آدم جایا واں، مینوں پیراں وچ بٹھاویں۔ تیرے وانگوں میں وی آدم جایا واں، مینوں پیراں وچ بٹھاویں، کون ایں توں؟ تے تیرے تن تے وردی میرے مڑکے دی، تیرے تن تے وردی میرے مڑکے دی، مینوں پیا بندوق وکھاویں۔ تیرے تن تے وردی میرے مڑکے دی، مینوں پیا بندوق وکھاویں، کون ایں توں؟ تے ایویں ناں لکھوا کے اپنا مقطعے وچ، ایویں ناں لکھوا کے اپنا مقطعے وچ، جھلیا میری غزل سناویں۔ ایویں ناں لکھوا کے اپنا مقطعے وچ، جھلیا میری غزل سناویں، کون ایں توں؟ تے ایہہ دھرتی جے رب دی ہوندی، ایہہ دھرتی جے رب دی ہوندی، قسمے رب دی سب دی ہوندی۔ ایہہ دھرتی جے رب دی ہوندی، قسمے رب دی سب دی ہوندی۔ تے پتہ نہیں کہ کیہڑی غزل سنانی، پر نہیں، اوہ غزل اج دے حوالے نال ہی جیہڑی امن دی گل اے، اوہ سنا دینا کہ مسجد میری توں کیوں ڈھاویں، میں کیوں توڑاں مندر نوں؟ مسجد میری توں کیوں ڈھاویں، میں کیوں توڑاں مندر نوں؟ آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ تے صدیاں وانگوں، صدیاں وانگوں اج وی کجھ نہیں جانا مسجد مندر دا۔ صدیاں وانگوں اج وی کجھ نہیں جانا مسجد مندر دا۔ لہو تے تیرا میرا لگنا تیرے میرے خنجر نوں۔ لہو تے تیرا میرا لگنا تیرے میرے خنجر نوں۔ تے رب کرے توں مندر وانگوں ویکھیں میری مسجد نوں۔ رب کرے توں مندر وانگوں ویکھیں میری مسجد نوں۔ رام کرے میں مسجد وانگوں ویکھاں تیرے مندر نوں۔ رام کرے میں مسجد وانگوں ویکھاں تیرے مندر نوں۔ تے توں بسم اللہ پڑھ کے مینوں نانک دا پرشاد پھڑا۔ توں بسم اللہ پڑھ کے مینوں نانک دا پرشاد پھڑا۔ میں نانک دی بانی پڑھ کے دیاں حسینی لنگر نوں۔ توں بسم اللہ پڑھ کے مینوں نانک دا پرشاد پھڑا۔ میں نانک دی بانی پڑھ کے دیاں حسینی لنگر نوں۔ تے ساڈے سنگاں پھسدیاں رہنا، کھرلی ڈھہندی رہنی اے۔ ساڈے سنگاں پھسدیاں رہنا، کھرلی ڈھہندی رہنی اے، جناں تیکر نتھ نہ پائی نفرت والے ڈنگر نوں۔ جناں تیکر نتھ نہ پائی نفرت والے ڈنگر نوں۔ تے بے ہمتے نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا۔ پتہ نہیں غزل کیہڑی پڑھنی سی، یاد نہیں آیا کہ نہیں، بس، اگ وی ہمتوں بہتی دتی، اگ وی ہمتوں بہتی دتی، فیر وی بھانڈے پلے رہے۔ اگ وی ہمتوں بہتی دتی، فیر وی بھانڈے پلے رہے۔ بھانبڑ جہیاں دھپاں وچ وی میرے لیڑے گلے رہے۔ بھانبڑ جہیاں دھپاں وچ وی میرے لیڑے گلے رہے۔ تے دوش دیو نہ جھکھڑاں اتے سر توں اڈے تمبواں دا۔ دوش دیو نہ جھکھڑاں اتے سر توں اڈے تمبواں دا۔ کلے ٹھیک نہیں ٹھوکے خبرے، ساتھوں رسے ڈھلے رہے۔ کلے ٹھیک نہیں ٹھوکے خبرے، ساتھوں رسے ڈھلے رہے۔ تے اک دیہاڑے بدل وسیا، جشن منایا چودھریاں۔ اک دیہاڑے بدل وسیا، جشن منایا چودھریاں۔ جھگیاں دے فیر کئی دیہاڑے بالن چلھے سلے رہے۔ تے میں وی دھی سی ڈولے پاؤنی، سوہا جوڑا لین گیا۔ میں وی دھی سی ڈولے پاؤنی، سوہا جوڑا لین گیا۔ ویکھ کے میری حالت ولے ہسدے گوٹے تلے رہے۔ ویکھ کے میری حالت ولے ہسدے گوٹے تلے رہے۔ تے ایدھر گبھرو لاشاں ڈگیاں، سینے پاٹے ماواں دے، اودھر ٹھیک نشانے بدلے، لگدے تکمے بلے رہے۔ اودھر ٹھیک نشانے بدلے، لگدے تکمے بلے رہے۔ تے جھگیاں وچ وی پھیرا پا کے ویکھ لوے، جھگیاں وچ وی پھیرا پا کے ویکھ لوے، ساڈی وی تے بھیڑ منا کے ویکھ لوے۔ جھگیاں وچ وی پھیرا پا کے ویکھ لوے، ساڈی وی تے بھیڑ منا کے ویکھ لوے۔ تے جنھے حالے تیک سمندر تکیا نہیں، اوہنوں آکھو مینوں آ کے ویکھ لوے۔ جنھے حالے تیک سمندر تکیا نہیں، اوہنوں آکھو مینوں آ کے ویکھ لوے۔ تے میرے مڑکے نال کھلوتا تاج محل، میرے مڑکے نال کھلوتا تاج محل، جھوٹا واں تے فیر بنوا کے ویکھ لوے۔ میرے مڑکے نال کھلوتا تاج محل، جھوٹا واں تے فیر بنوا کے ویکھ لوے۔ تے میرے دم نال، شعر سنو، میرے دم نال گٹکے ویہڑا مکے دا، میرے دم نال گٹکے ویہڑا مکے دا، مینوں وچوں پراں ہٹا کے ویکھ لوے۔ میرے دم نال گٹکے ویہڑا مکے دا، مینوں وچوں پراں ہٹا کے ویکھ لوے۔ تے ساڈی اک اک جھگی اک مسودہ اے، ساڈی اک اک جھگی اک مسودہ اے، سخنوراں چوں کوئی وی جا کے ویکھ لوے۔ سخنوراں چوں کوئی وی جا کے ویکھ لوے۔ تے میرا اک اک مصرع دکھ زمانے دا، میرا کوئی وی شعر سنا کے ویکھ لوے۔ تے بس۔ ہاں، دل سمندر رہن نہیں دتا فادر پنڈت ملاں نے۔ دل سمندر رہن نہیں دتا فادر پنڈت ملاں نے۔ جگ نوں رل کے بہن نہیں دتا فادر پنڈت ملاں نے۔ جگ نوں رل کے بہن نہیں دتا فادر پنڈت ملاں نے۔ تے جگ نوں رل کے بہن نہیں دتا فادر پنڈت ملاں نے۔ تے ہاں، ساڈی اکھ نہیں کھلدی، ساڈے آن سرہانے بہندے نیں۔ ساڈی اکھ نہیں کھلدی، ساڈے آن سرہانے بہندے نیں۔ ساڈی اکھ نہیں کھلدی، ساڈے آن سرہانے بہندے نیں۔ ککھ دا لہو وی لہن نہیں دتا فادر پنڈت ملاں نے۔ ککھ دا لہو وی لہن نہیں دتا فادر پنڈت ملاں نے۔ بہت thank you. اچھا، میں سیاسی نظم، چونکہ میرا تے مسئلہ ہی اوہی ہے، لیکن نظم بالکل تازہ ہے، لیکن میں اوہدے سناؤنی نہیں چاہندا میں، لیکن چونکہ عوامی نظم ہے، اوہدے نال کہ کچے کچ کھلاری جاندے، کچے کچ کھلاری جاندے، پل پل یبلی ماری جاندے۔ کچے کچ کھلاری جاندے، کچے کچ کھلاری جاندے، پل پل یبلی ماری جاندے۔ دسن کی تبدیلی آئی، دسن کی تبدیلی آئی، کیہڑی ددھ دی نہر وگائی، حدوں ودھ ہنکاری جاندے، کچے کچ کھلاری جاندے، پل پل یبلی ماری جاندے۔ تے سارا ٹولا لڑیا لگے، سارا ٹولا لڑیا لگے، گھوڑے اتے چڑھیا لگے۔ سارا ٹولا لڑیا لگے، گھوڑے اتے چڑھیا لگے، انھے واہ للکاری جاندے، کچے کچ کھلاری جاندے، پل پل یبلی ماری جاندے۔ تے طوطے توپ چلا نہیں سکے، طوطے توپ چلا نہیں سکے، سوتر اگے جا نہیں سکے۔ طوطے توپ چلا نہیں سکے، سوتر اگے جا نہیں سکے، ایویں کری مداری جاندے، کچے کچ کھلاری جاندے۔ تے روٹی ساڈی نکی ہوئی، ہانڈی ساڈی پھکی ہوئی۔ روٹی ساڈی نکی ہوئی، ہانڈی ساڈی پھکی ہوئی، لیڑے گلوں اتاری جاندے، کچے کچ کھلاری جاندے، کچے کچ کھلاری جاندے۔ تے شعر اے کہ آل دوالے انھے ٹگے، کیوں نہ راجا کانا لگے؟ آل دوالے انھے ٹگے، کیوں نہ کانا راجا لگے؟ آل دوالے انھے ٹگے، کیوں نہ کانا راجا لگے؟ ضدی پیر پساری جاندے، کچے کچ کھلاری جاندے، پل پل یبلی ماری۔ واہ جی واہ، ایہہ سن عوامی شاعر بابا نجمی جی۔ اس دے نال اک چھوٹی جیہی اناؤنسمنٹ ہے کہ 8 مارچ نوں عورتاں دے عالمی دیہاڑ اتے ایتھے خواتین دا مشاعرہ ہے، لیکن شرط ایہہ ہے کہ بندے سنن گے تے عورتاں سنان گیاں۔ تے اس دے نال ہی لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک، عید مبارک۔